دا کہندے پٹھا نکلیا۔ آہ وا رانا عمر، آہ جیہنے چاندی دے گولڈ میڈل حاصل کیتے دو 493 وچ۔ اور پوائنٹ ہو گیا کہندے آہ ریڈر دے کھاتے۔ اور پوائنٹ ہو گیا کہندے ایس سمیں آہ ریڈر دے کھاتے۔ فائنل دے مہمان خصوصی چوہدری جاوید والا، اوہناں نال نال چوہدری عظیم عرف جیما جٹ ہال مقیم دبئی والے، اوہناں دے نال نال چوہدری زہیب جٹ اور اوہناں دے نال نال چوہدری حاجی ایوب جٹ۔ گوڈے نہ گھٹیا کر توں۔ بس ساڈے گوڈے دکھن لگ پیندے جے کوئی بہتا گھٹے۔ بہت شکریہ شاگردا۔ جی، عمران ساؤنڈ والیا، راضی آ گئے چینل۔ Hello, microphone testing, hello. Imran, آہ وی ٹھیک کریں ذرا۔ اج میرا خیال ہور سیٹنگ ودھیا کرتی آ عمران نے۔ اتلے لیول دے میلے ہن سارے تینوں دینے آ، پکی گل ہو گئی۔ آہ سارے کپ اج ای دینے آ؟ اینے تے کوئی چاہ والے کپ نہیں دیندا یار۔ دیکھو تے سہی رانا فیصل، چیک تے کر یار۔ انشاءاللہ، انشاءاللہ یار، اس پنڈ تے اک گلوں میں کناں تک راضی آں، قسمِ خدا دی۔ اپنے دو تن پتاں نوں اگے لایا سارے پنڈ دے بابیاں نے، ساریاں برادریاں نے، تے اوہناں نے وی سانوں سپیشل، بھلا کی روز کہندے آ، اوہ ساڈا ناں نہیں بولنا، باقی پنڈ والے بزرگاں دا، بچیاں دا، کھلاڑیاں دا۔ ایداں دے ای پت ہونے چاہیدے آ بئی۔ ہن رفاق دیول نوں کہہ سانوں پیسے رہن دے، چوتھا دن آ، پیسے پیسے آ رہیا۔ ہن فیر آؤندیاں 2-2 ہزار روپیہ آیا۔ بہت شکریہ جی، زندہ باد۔ اور فائنل دے مہمان خصوصی چوہدری جاوید والا، اوہناں دے نال نال بھائی عابد گجر جی، ویلکم جی آیاں نوں۔ استاد محترم عابد بھائی عابد تے پہنچ آئے آ۔ اوہناں دے نال نال جاوید والا اور اوہناں دے نال نال حاجی ایوب جٹ اور اوہناں دے نال نال چوہدری عظیم جٹ ہال مقیم دبئی والا، چوہدری ارفاق جٹ اور اوہناں دے نال نال میاں الماس، اوہناں دے نال نال گھلیا دس دے، گھلیا، راضی آ؟ میاں اویس نال میری ہوئی آ گل، اوہنے کہیا راحت ہوناں دے نال میرا پکا وعدہ ہو گیا، ایہہ بھراواں دے نال ای وعدہ ہو گیا بھائی۔ کبڈی دے عشق والے نہیں آئے اج؟ استاد دھیما گجر نہیں پہنچیا؟ آ گئے آ۔ انٹرنیشنل چینل وی آ گیا مانیا، 4U news HD kabaddi چینل، سارے ای آ گئے آ۔ استاد رانا شکیل ازان کبڈی کلب والیا، اوہدے لائیو چل پئے سارے ای۔ رانا فیصل کرکٹ کپتان 15۔ ہاں جی، ایدھرلے پاسے دے کبڈی پاؤن واسطے تر پیا ای او۔ آہ بسریاں دا پت موہرے کھلوتا کہندے، آہ خوشی دگا والا نال عثمان ویلنا، آہ نال کھلوتا، آہ دیکھ عمر لگا رانا عمر، عمر، عمر۔ آہ جیہنے 93 دے وچ آہ چاندی دے گولڈ میڈل حاصل کیتے اس منڈے نے۔ آہ 10-10 ہزار دے جپھے لاؤن والا چمبڑ گیا ای او۔ آہ کرتے چکے جام۔ پوائنٹ ہو گیا ایس سمیں رانے عمر دے کھاتے۔ نہیں یار۔ ٹھیک، ٹھیک، ہاں، ہاں۔ اور اسیں شکریہ ادا کردے آں جنہاں ساڈے نال تعاون کیتا، آصف لمبردار صاحب، اوہناں نال چوہدری سرفراز شکرگڑھیا، اوہناں دے نال نال چوہدری حافظ حبیب اللہ اور عامر خان پٹھان جی، اسیں شکریہ ادا کردے آں۔ اچھا استاد جی، اج وڈے ای اعلان کرتے آ، عرب فوڈ آئس بار اینڈ قلفہ سینٹر والیاں نے اج وڈے ای استاد جی اعلان کر دتے آ۔ چوہدری عبدالستار گجر نے اور چوہدری عدیل گجر ہوناں نے اور چوہدری احسان گجر عرف کاکا اور احمد گجر عرف کاکا، اوہناں نے استاد جی اج وڈے ای اعلان کر دتے آ۔ اور بھائی احسان گجر وی پہنچیا ہویا، ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ۔ عرب فوڈ آئس بار والے بھائی احسان گجر جی، ویلکم جی آیاں نوں۔ بھائی میں کر دینا، کر دینا، میں کر دینا، ہنے کر دینا، کوڈی تے جاوے سہی، ہنے کر دینا۔ ٹھیک آ بھائی، کر دینا۔ ٹھیک۔ آ پھڑا دے، کہندا پیسے نوں پھڑ لے، تینوں۔ ہاں جی، ایدھرلے پاسے تے کبڈی پاؤن واسطے دلہ تریا ہویا۔ آ موہرے استاد جی، آ موہرے کہندے کھلوتا ای او سردار سمیر گجر۔ آ بھائی عابد گجر دا بھتیجا یاسم گجر۔ آ سعودی عرب والے دا کہندا ویر۔ آ موہرے دیکھ عثمان بیلنا، آ بیلنا، ڈبل ٹچ دا اشارہ۔ ایہنوں تے کدی دپہرے نہیں دسیا، ہن تے شام ہو گئی آ۔ اور پوائنٹ ہو گیا کہندے ایس ایم اے ریڈر دے کھاتے۔ ایدھرلے پاسے تے کبڈی پاؤن واسطے عدیل تر پیا۔ آ موہرے بلال جٹ، آ موہرے کہندے حیدر جٹ کھلوتا، 255 چھما کبڈی کلب دا شیر۔ آ دیکھ لگا ایس ایم اے 2 نمبر توں، آ موہرے وی کہندے، اور پوائنٹ ہو گیا ایس ایم اے ریڈر دے کھاتے۔ کلیا، آ پچھے سامان بلاؤن ڈیا۔ 528 جٹیانہ تے بامقابلہ 372 گاہوے نواں چک۔ دوواں ٹیماں اگے گزارش ہے، مہربانی کرو کٹ کچھا کر کے گراؤنڈ چ آ جاؤ۔ مہربانی، دوواں ٹیماں اگے گزارش ہے کہ کٹ کچھا کر کے گراؤنڈ چ آ جاؤ، مہربانی کرو۔ ایدھرلے پاسے کبڈی پاؤن واسطے عادل سندھو۔ آ جیہڑا منڈا ایہنوں جپھا لاوے، عظیم جٹ ولوں 1000 روپیہ، عظیم جٹ ولوں 1000 روپیہ، جیہڑا منڈا ایہنوں جپھا لاوے۔ آ دیکھ عادل سندھو، 1000 روپیہ لگا تیری ریڈ تے۔ آ تاڑیاں مار دے ایدھر عادل سندھو۔ آ میاں الماس ولوں تیرے واسطے 1000 روپیہ آیا، ایدھر آ، ایدھر آ، ایدھر تیرے واسطے 1000 روپیہ آیا میاں الماس ولوں۔ ہاں جی، ایدھرلے پاسے تے کبڈی پاؤن واسطے منڈا اگے ول ودھیا ہویا۔ آ موہرے علی سپاں والا، آ نال عمر کھلوتا، رانا عمر، آ سمیر گجر کھلوتا۔ بھائی عابد جی، ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ۔ کمیٹی آہندی ہے سٹیج تے آ جاؤ، مہربانی کرو۔ بھائی عابد جی، سٹیج تے آ جاؤ، مہربانی کرو۔ کمیٹی آہندی بھائی سٹیج تے آ جاؤ، مہربانی بھائی عابد گجر۔ او آ گیا چودھری صباحت گجر، چودھری شاہد گجر دا چیتا۔ آؤندیاں سار ای 1000 روپیہ مان بھیجیا، محبت بھیجی آ۔ بہت شکریہ صباحت گجر، اسبات شاہد گجر ولوں بہت شکریہ۔ لے وی او چاچا غلام رسول آ گیا۔ آ جا چاچا، آ جا۔ ویلکم۔ آ گیا چاچا غلام رسول، او سرفراز دا ابا، ایہہ عثمان دا کہندے دادا۔ اج ایہنوں موٹر سائیکل ملی آ۔ Very good. جاپھی the number ہو گیا۔ ہاں جی، ایدھرلے پاسے تے کبڈی پاؤن واسطے کہندے بسریاں دا پت تر پیا۔ آ موہرے دیکھ کھلوتا، ایس ایم اے کنی توں نکلیا کہ ڈولیاں دی سکھاں دی دویتڑی بنی آ۔ آ بلے بلے بلے، پوائنٹ ہو گیا کہندے ایس ایم اے ریڈر دے کھاتے۔ ایدھرلے پاسے نیو انٹر نویں گڈی چھٹر چھڈ دتی استاد جی۔ آ موہرے حیدر جٹ کھلوتا ای او۔ آ دیکھ موہرے کھلوتا ایس ایم اے، ڈبل ٹچ دا اشارہ۔ ایدھرلے پاسے ڈبل ٹچ دا اشارہ اور پوائنٹ ہو گیا کہندے ایس ایم اے ریڈر دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے تر پیا ای او۔ آ بسریاں دا پت موہرے تر پیا ای او۔ آ موہرے تر پیا کہندے بسریاں دا پت۔ موہرے کھلوتا بھائی علی سپاں والا۔ اور ویلکم جی آیاں نوں استاد، ویلکم جی آیاں نوں۔ اور بھا جی عابد گجر، ویلکم جی آیاں نوں۔ چودھری یاسم گجر، حال مقیم سعودی عرب والا، اوہناں دے والد محترم، ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ۔ ایدھرلے پاسے عادل سندھو، آ چودھری عظیم جٹ، آ حال مقیم دبئی والے ولوں 2000 لگ گیا استاد جی۔ آ پہلوں لایا سی 1000 جپھے دا، ہن لا تا 2000، 2000۔ آ بلے بلے بلے، آ 2000 لگ گیا ای او۔ آ موہرے حیدر جٹ تے عادل سندھو۔ آ تاڑی ماردا عادل سندھو۔ آ چس سواد کرا تا ای عادل سندھو، من گیا، چس سواد کرا تی او۔ تے چودھری عابد گجر نے آؤندیاں سار ای۔ عادل سندھو، ایدھر آ۔ چودھری عابد گجر کوئی آ، چودھری راحت دیول دا یار آ تے آؤندیاں سار ای 2-2 ہزار روپیہ ساڈے ول وی سینڈ کر تا ای۔ چودھری عابد گجر، چودھری وقار جٹ جی، تہاڈے یار دا بہت شکریہ۔ آ لے پھڑ پترا فیر۔ ایہہ چودھری عابد گجر دے یاراں ولوں۔ ایہہ بھائی راحت دے بھائی یار وی اوداں دے ای آ، اتلے لیول دے ای آ۔ اتلے لیول دے استاد جی، موڈھے نال موڈھا جوڑدے آ، ہر سال ای ساڈے نال رہندے آ۔ بھائی راحت دیول دے ویر آ، وڈے بھائی آ، موڈھے نال موڈھا جوڑدے آ اور پورے پنڈ دا تعاون آ استاد جی۔ آہ پورا پنڈ مان سنمان کردا حاجی راحت دیول تے بھائی وقار دیول تے، ایہناں دیاں خصوصی محنتاں وا اور اوہناں دے نال میاں الماس بھائی، ایہناں دیاں خصوصی محنتاں وا۔ 528 جٹیانہ تے بامقابلہ 372 گابے نواں چک۔ آخری کال تے 3 منٹ the time اے۔ ایدھر دیکھ، آ رانا دا پت تر پیا، آ موہرے وی کہندے دھکن دھاوی او، آل راؤنڈر آ، کہندے ریڈر وی آ منڈا تے جاپھی وی آ استاد جی آ۔ آ موہرے کہندے آ، آ رانا عدیل نوں کہندے آ، آ رانے عمر دا بائی کہندے آ، شوٹر کڈھی آ استاد جی۔ من چھڈیا، کل وی کوئی جپھا نہیں ہویا تے اج وی کوئی جپھا نہیں ہویا ایہنوں۔ میں تے اک گلوں تھوڑا جیہا پریشان ہویا وی گراؤنڈ تے فل ہو گیا، آدم ویکھ کداں آ رہیا، آپاں کھلارنے کتھے آ؟ اوہ آ گیا چاچا صدیق جٹ اج حقہ لے کے۔ اوہ دیکھ لے۔ استاد جی، حقے دی نظم وی آپاں پڑھنی آ۔ ہاں جی، اج پڑھاں گے، اج پڑھاں گے جی، کیونکہ چودھری سرفراز دا ابا وی آیا وا، گلاب رسول وی آیا، تے اودھر چودھری بشیر جٹ وی آیا۔ اودھر دیکھ استاد جی، پرانا پاپی سمان ویلنا کہندے چمبڑ گیا۔ آ بھائی شہباز گجر دا، آ کہندے شاگرد چمبڑیا آ، پوائنٹ ہو گیا عثمان جٹ دے کھاتے۔ ہاں جی، ایدھرلے پاسے کبڈی پاؤن واسطے آ موہرے تریا آ، موہرے کہندے کھلوتا حیدر جٹ، آ موہرے کہندے کھلوتا بلال، آ 255 چھما کبڈی کلب دے شیر۔ ایدھر وی کہندے شوٹر کڈھی چھڈی گئی آ۔ آ دیکھیں کیہڑا لگدا استاد جی، آ 2 نمبر توں لگا استاد چھمے دا شاگرد۔ آ دیکھ، آ بلے بلے والا ماحول بنیا ہویا، ٹریننگاں کرائیاں استاد چھمے نے۔ اور ویلکم جی آیاں نوں آکھدے آں چاچا صدیق جٹ جی، ویلکم جی آیاں نوں۔ ست بسم اللہ گراؤنڈ آمد تے، ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ۔ اوہناں دے نال عامر خان پٹھان جی، ویلکم جی آیاں نوں، عمر دیول جی، ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ۔ اگے بھائی میں چاچے صدیق جٹ نوں کہیا کہ چاچا قربان جٹ تے حقہ لیایا نہیں، توں لے آویں یار۔ ہاں جی، ایہہ بابیاں واسطے تے بھائی ایہہ بھائی چودھری راحت ہوناں نے ایہہ میلہ کروایا۔ آ جا یار چودھری عابد، آ جا، تینوں بڑا مس کردے رہے آں۔ ایہہ چودھری وقار جٹ نال پیار آ بھائی پورا۔ استاد جی کہندے میچ برابر برابر آ۔ بھائی معظم دیول جی، پوائنٹ کہندے برابر برابر آ۔ ہاں جی، ایدھرلے پاسے دے کبڈی پاؤن واسطے منڈا اگے ول ودھیا ہویا آ۔ 372 گابے نواں چک تے بامقابلہ 528 جٹیانہ۔ دوواں ٹیماں اگے گزارش اے، مہربانی کرو ٹیم لے آؤ گراؤنڈ دے وچ۔ استاد جی، ایہہ 373 کرمسار تے بامقابلہ 255 چھما کبڈی کلب۔ آ گیا استاد ندیم ڈوگر، سرداراں دا پتر، تگڑی کبڈی، سمندری کبڈی کمیٹی، استاد ویدا گجر۔ ویلکم جی آیاں نوں جی، بسم اللہ۔ ہاں جی، آ 528 دی ٹیم ایس ویلے گراؤنڈ دا ہار تے شنگار بنی۔ سب توں اگے آ گیا بلال، اوس توں پچھے آ گیا معاذ، اوس توں پچھے آ گیا کہندے چھانی، اوس توں پچھے آ گیا صابر بھوری، اوس توں پچھے ساڈا ویر، ساڈا یار حمزہ سباں والا، اوس توں پچھے غلام رضا قصائی، اوس توں پچھے آ گیا کہندے چھانی، تے اوس توں پچھے رانا احمد آ گیا، ویلکم رانا احمد۔ اور 372 نویں چک والیو، ٹیم بھاجی لے آؤ گراؤنڈ دے وچ، عثمان جٹ جی لے آؤ ٹیم، مہربانی کرو۔ ایدھر دیکھ۔ لو جی، کوڈیاں ختم کریے ہن۔ اور ساڈا ویر ازم آپ جناب مون ملک صاحب، ایہناں ویراں ولوں دوواں کمنٹیٹراں واسطے 500-500 روپیہ محبت آئی آ، بہت شکریہ، بڑی مہربانی۔ کریے شروع یار، لبڑیاں ٹیماں آپاں باہر کڈھ کے ماحول بناؤنا۔ جا بھائی راحت نوں، بھائی وقار نوں، سارے پنڈ نوں دے مبارکاں۔ بھر گیا ای گراؤنڈ، ٹائم نال ای بھر گیا۔ ہاں جی، اس توں اگے نہیں کوڈی تہانوں لبھنی۔ این جینوئن کبڈی۔ ایہدے نال ای میچ ختم۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بابا سلطان شاہ کبڈی میلہ موتیاں والی سرکار، چک نمبر 372، گابے نواں چک، اڈا سلونی چال، لہندا پنجاب پاکستان، پرانا ضلع لائلپور، 3 جولائی 2026۔ سید کاشف شاہ صاحب گدی نشین اس دربار دے اور اس میلہ کراؤن والیاں دے وچ ساڈا سارا پنڈ، چودھری راحت دیول دے ویر، چودھری وقار جٹ، چودھری طاہر جٹ، شہباز گجر۔ جت گئی۔ لے وی نویں پنڈ دی نویں چک واسطے تاڑی ماریو، اڈا سلونی چال جت گیا، مار دیو تاڑی پنڈ والیو۔ بھائی ملک فیصل جی، ٹیم، بھائی ملک فیصل جی، بھائی شہباز گجر بلاؤن ڈیا تہانوں، بھائی ملک فیصل جی، بھائی ملک فیصل جی۔ اج نواں پنڈ جتیا وا، 255، چھما کبڈی کلب۔ بہت بہت مبارکاں بھا جی، بہت بہت مبارکاں۔ ماشاءاللہ ایہہ کلب ہر جگہ توں ای جتدا وا۔ چھما کبڈی کلب دے منڈے ای کہندے برانڈ آ۔ بہت بہت مبارکاں جی، بہت شکریہ۔ چودھری بلال جٹ، ہال مقیم دبئی والا، چودھری عثمان جٹ دے ویر ولوں ساڈے واسطے، دوواں واسطے 500-500 روپیہ محبت آئی آ، بہت شکریہ۔ لے وی بوجم سنا، مزہ آیا۔ چودھری سردار احمد بجار صاحب گوجرے والے، کمنٹری باکس دوواں ویراں واسطے 500-500 روپیہ مان آیا، بہت شکریہ، بڑی مہربانی۔ اچھا، گل کر رہے سی یار۔ چودھری کامران باجوہ گوجرے والا گراؤنڈ آمد تے خوش آمدید، جی آیاں جی، بسم اللہ۔ اودھر چودھری جاوید والا صاحب، علی اینڈ مقدس ٹرانسپورٹ کمپنی کراچی والے، ایہناں ویراں ولوں 5000 روپیہ آیا، 3000 میرے واسطے، 2000 روپیہ میرے شاگرد واسطے۔ بہت بہت شکریہ چودھری رفیق والے دا لخت جگر، بہت بہت thank you, زندہ باد۔ چودھری عظیم جٹ، ہال مقیم دبئی، حاجی اہلکار دے لخت جگر ولوں 2000-2000 روپیہ دوواں کمنٹیٹراں واسطے، بہت شکریہ۔ اچھا یار، اک اعلان کرنا سی، بہت ضروری اعلان آ آؤندے سال واسطے۔ بھا جی، 372 گاہ تے نواں چک، ٹیم لے آؤ گراؤنڈ دے وچ۔ جی، اگے۔ طارق رندھاوا، مار جٹ۔ سجاد باجوہ۔ زہیب رائے۔ بلاول جٹ۔ حاجی ایوب ورک۔ ہاں جی، ایدھر 372 گاہ دے نویں چک دی ٹیم ایس سمیں گراؤنڈ دا ہار تے شنگار بنی ہوئی کہ سب توں اگے آ گیا عمر دیول، اگے سب توں آ گیا رانا عمر، اوس توں پچھے رانا عدیل، اوس توں پچھے آحد مغل، عادل سندھو، اوس توں پچھے خوشی دگانا، حیدر بلا، جشان دیول پاکستان آرمی، ملک فیصل تحصیل سمندری 465، آ گیا وقار جٹ، آ گیا عثمان جٹ، اوس توں پچھے آ گیا حافظ، اوس توں پچھے آ گیا کہندے استاد جی علی سپاں والا۔ لے وی حمزہ سپاں والا کتھے آ؟ آہ منڈا وی ماشاءاللہ اتلے لیول چ ای آ گیا۔ ایہہ منڈے نے وی کہندے دھن دھن ای کرا تی آ۔ اور بہت شکریہ بھائی طارق جی تہاڈا۔ اج انشاءاللہ حمزہ سپاں والے دے پنڈ ڈجکوٹ فلڈ لائٹ میلہ، آ جاؤ سارے پنجابی رات نوں۔ رانا فیصل 115 والا کرکٹ کیپٹن وی جا رہیا اور رانا شکیل ازان کبڈی کلب والا وی جا رہیا۔ اچھا، اک اعلان سننا بئی سارے پنڈ نے، آؤندے سال والے میلے واسطے آپاں نام لکھن ڈئے آں۔ جیہڑے جیہڑے ویر نے آہ ٹی وی چلدیاں چ لائیو چ اعلان کراؤنا نا، اوہ بھائی چودھری راحت دیول صاحب نوں، چودھری وقار جٹ ہوناں نوں، بھائی طاہر ہوناں نوں، شہباز ہوناں نوں ملے۔ میاں لباس جی، جیہڑے نام لکھے گئے آ نا، ایہناں دے پیسے میں بعد چ دسدا ذرا۔ چودھری جاوید والا، رفیق والے دا پتر، آؤندے سال والے میلے واسطے جنہاں نے نام لکھائے آ، تعاون لکھایا میاں اویس دبئی والا، لنگر انتظامیہ the head Chaudhry افضل جٹ، چودھری اشفاق دیول صاحب، چودھری رفاق دیول دبئی والا، چودھری قیصر، چودھری فرحان، چودھری طلحہ، چودھری شاد، ایہہ سارا دیول بردرز، ایہناں نے نام لکھا تے، باقی وی لکھا لو۔ ہاں جی، تے ایہہ جیہڑا اسیں ہن میلہ کراؤنا نا، 30 لکھ روپے دا خرچہ ہوئے گا۔ پاکستان دی ملائی اکٹھی کرنی اے ایس گراؤنڈ چ 2027 واسطے۔ نام لکھا لو، اوہ لسٹ میرے کول آ جانی آ۔ آپاں اج ٹی وی چینلاں تے بول دینی آ۔ آہ جیہڑے چینل آئے پھردے، ایویں نہ سمجھو، 7 لکھ بندے نوں بیل جاندی آ نوٹیفکیشن دی۔ آہ ارلا چینل کبڈی دا عشق، چوہدری عبدالرحمن گجر دا، نال جیہڑا انٹرنیشنل چینل سپورٹس نواں لاہور، بہت شکریہ مہر عثمان اشرف، نال جیہڑا 4U news HD kabaddi چینل، وڈے چینلاں تے گلاں چلدیاں اج۔ بڑی مہربانی اے، زندہ باد جی۔ مہربانی کرو، کمیٹی طرفوں اعلان آ کہ آہ جیہڑے رسی توں اگے لنگھ گئے، تہانوں کلمے دی قسم لگے، رسی توں پچھے ہو جاؤ۔ مہربانی کرو، آہ چھوٹے بچے جنے وی نیں، مہربانی کرو یار، پچھے ہو جاؤ، تہانوں تہاڈی ماں دی قسم لگے۔ آہ رسی چھڈ دیو، تھوڑا تھوڑا پچھے ہو جاؤ۔ اوہ ماں دی قسم من گئے، اوہ من گئے۔ تہانوں کلمے دی قسم لگے، چھڈ دیو۔ لو جی، ایدھر کبڈی پے گئی آ۔ عزت اپنے ہتھ دے وچ وا۔ مہربانی کرو استاد جی، آہ کمیٹی طرفوں اعلان آ۔ ملک فیصل تے غلام رضا قصائی دوویں سامنے آمنے۔ نمبر ہو گیا ملک فیصل دا، نمبر ملک فیصل دا۔ آہ ایدھر ریت دیاں بوریاں کیہدیاں ڈگ پئیاں گراؤنڈ چ، کہ بھلوان آ؟ ایہہ بھلوان آ استاد جی، بھلوان آ، پرانے دور والے بھلوان آ گئے آ۔ ہاں جی، آہ ایدھر دے کبڈی پاؤن واسطے صابر مشکی ٹر پیا۔ آہ موہرے کھلوتا پاکستان آرمی دا ٹینک۔ آہ موہرے رانا عمر کھلوتا۔ استاد جی آئیو، آہ دیکھ لگا ایس ایم اے ذیشان دیول پاکستان آرمی والا۔ آہ موہرے وی صابر۔ اور پوائنٹ ہو گیا ایس ایم اے، آہ صابر دے کھاتے۔ لے بئی طاہر جٹ، چاچے بشیر جٹ دے کہندے پتر نے وی وچ حصہ پاؤنا، کہندا اسیں وی انشاءاللہ پاواں گے۔ اگلے سال والا میلہ آپاں وڈا کر۔ استاد شہباز آہندا گراؤنڈ چ آ، مہربانی کر بھائی عثمان جٹ آ جا۔ استاد کہندا گراؤنڈ چ آ جا، مہربانی کر بھائی عثمان جٹ۔ ہاں جی، ایدھرلے پاسے دیکھ کبڈی پاؤن واسطے آ رانا عدیل، آہ موہرے دیکھ کھلوتا قصائیاں دا پت، موہرے کھلوتا کہندے بلال، آہ موہرے لگا ایس ایم اے، آہ ایس ایم اے لگا غلام رضا قصائی، آہ دیکھ غلام رضا قصائی او، اور پوائنٹ ہو گیا کہندے ایس ایم اے، آہ غلام رضا قصائی دے کھاتے۔ اچھا یار، حسن کتھے آ، جنو کتھے آ؟ پانی تے پلایو یار، پلیز۔ بوٹا جٹ، پلا دیا کر۔ بوٹا گرایا اپنا یار آ، تینوں دساں۔ ہاں جی، ایدھرلے پاسے دیکھ کبڈی پاؤندا ہویا۔ آہ دیکھ، آہ جانی کہندے، آہ موہرے نکلیا کہندے وقار۔ اور پوائنٹ ہو گیا کہندے جانی دے کھاتے۔ آہ پوائنٹ ہو گیا جانی دے کھاتے۔ آہ استاد جی، آہ واہ استاد جانے گجر دا پٹھا۔ ایہہ آ ملک فیصل، ایہدا پنڈ آ سمندری دے لاگے 465۔ آہ ویٹاں توں لے کے تے اوپن کھیڈن والا۔ آہ دیکھ 2 نمبر توں لگا۔ اور ایہہ آ ملک فیصل، ایہنوں آ ماپیاں دیاں کہندے دعاواں۔ آہ آ گیا استاد عمران بھولا گجر 203 والا، اوہدا پٹھا۔ آہ سرور بھوری دا بھرا، ناں منڈے دا صابر، چوہدری عابد گجر منڈے دی کوڈی ویکھیں، اگے چار جاپھی، کیہڑا ڈکے گا؟ 30 سیکنڈ۔ آہ دے رانا عمر نکلیا باہر، ڈکن دیاں ٹرائیاں۔ اودھر منڈا کہندا پرے، "Don't touch me، کیا کرتے ہو، کیوں چھوتے ہو، don't touch me۔" مارو تاڑی۔ ہاں، تاڑی مارو۔ بھائی عابد گجر جی، چس سواد بنا تا میچ دا۔ ایدھر دیکھ کبڈی پاؤن واسطے عادل سندھو، آہ بلال جٹ، 1000 روپیہ تیرے واسطے عظیم جٹ ولوں۔ آہ جیہڑا منڈا جپھا مارے اوہنوں 1000 روپیہ۔ آہ عادل سندھو، آہ عظیم جٹ، المقیم دبئی والا۔ ایدھر آ بلال، تیرے واسطے 1000 روپیہ میرے کولوں پھڑ۔ تیرا ناں سن کے ہی منڈے نے جپھا لا تا، تیرا 1000 سن کے ہی یار۔ جی میں ایسے ایدھر آ، ایدھر بھائی بلال، ایدھر آ۔ لے بئی چوہدری عظیم نے وی بھائی راحت لکایا 10,000 روپیہ۔ ہاں جی، زبیر چوہڑے ہوناں ولوں وچ لکھیو، لسٹ وڈی بننی آ، کیونکہ آؤندے سال پاکستان دے ٹی وی والے سارے پلیئر سدنے آ۔ جی آ بھائی زبیر، جا زبیر چوہڑیا راضی آ جٹا، ایداں ہی میلہ پھبنا۔ ہاں جی، ایدھر دیکھ۔ ایدھر دیکھ، ملک فیصل ٹریا ہویا موہرے کبڈی پاؤن واسطے۔ آہ موہرے کہندے ایس ایم اے ٹچ کیتا ای او۔ آہ زید ڈوگر، آہ سرداراں دا پت، آہ سردار زید ڈوگر، ڈوگر، ڈوگر۔ آہ موہرے وی ملک فیصل۔ آہ دیکھ، ایہنوں کہندے ملک فیصل۔ آ دیکھ، کبڈی پاؤن واسطے جانی موہرے تریا ہویا۔ آ موہرے رانا عمر، آ دو وچکار بھرا کھلوتے دیولاں دے ویر۔ رانا فروز یاسر جی، آ پانی لے لو بھائی بوٹے گرائے کولوں۔ رانا فروز یاسر، ایدھر دیکھ، جانی موہرے کبڈی پاؤندا ہویا۔ آ دیکھ رانا عمر۔ بھائی آ ریڈر یار، ناں دا نئیں پتا، دس دے۔ منڈا سینڈ کر استاد ندیم، نئیں پتا۔ استاد وحید جی۔ لو جی، ایدھر آ گیا منڈا میدان دے وچ۔ چل وی عدیل پا کبڈی۔ اگے اک کنی تے زید، دوئی کنی توں غلام رضا قصائی، عمران بھولے دا پٹھا۔ بلے بلے ہوئی میدان دے وچ۔ 30 سیکنڈ، جد لوہا کٹدا لوہے نوں۔ آ دیکھ، آ ٹرائیاں کیتیاں۔ آ کہندے آ قصائیاں دا پت۔ اور پوائنٹ ہو گیا کہندے قصائی دے کھاتے۔ ہاں جی بھائی۔ بھائی عثمان جٹ جی، بھائی شہباز گجر بلاؤن ڈیا تہانوں۔ بھائی عثمان جٹ جی، گراؤنڈ چ آؤ۔ بھائی عثمان جٹ شکرگڑھیا، تہانوں استاد شہباز بلاؤن ڈیا، آ جاؤ، مہربانی کرو، گراؤنڈ چ آؤ۔ ایدھر دیکھ کبڈی پاؤن واسطے سرور بھوری۔ آ ایدھر دیکھ کبڈی پاؤن واسطے سرور، آ صابر کہندے، آ موہرے رانا عمر اور کبڈی اور پوائنٹ ہو گیا کہندے صابر دے کھاتے۔ ہاں جی، ایدھر دیکھ کبڈی پاؤن واسطے استاد جی۔ ایہہ بیٹھ والا منڈا آ گیا ملک فیصل۔ لے وی چودھری عابد گجر، الماس گھلیا، میاں اویس دبئی والیا، کوڈی ویکھیں منڈے دی۔ اگے چار جاپھی، کیہڑا ڈکے گا؟ 30 سیکنڈ، بلے، بلال نکلیا باہر، پر نمبر ہو گیا ریڈر the, number ہو گیا ریڈر۔ اوئے آہ منڈا کتھوں آ گیا؟ دلہ گرو سر والا، استاد سہیلے دا پٹھا۔ آ منیب وینس دا یار آ گیا ای۔ آئی دلہ۔ اچھا، نکے وجود دا منڈا انٹرنیشنل میچ کھیڈدا۔ ایہنوں پھڑنا ایداں ای اوکھا جیویں، توبہ توبہ کرنی۔ ہاں جی استاد جی، ایہنے تے کہندے 268 چیمیاں چک دے وچ دھن دھن کراتی آ۔ اور ویلکم جی آیاں نوں آکھدے آں بھائی فرحان دیول جی، ویلکم جی آیاں نوں۔ بھائی طلحہ دیول جی، ویلکم جی آیاں نوں۔ بھائی عمر دیول جی، ویلکم جی آیاں نوں۔ بھائی بلال دیول جی، ویلکم جی آیاں نوں۔ دیول برادران دا گاہہ گڑواں شکریہ ادا کردے آں، ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ۔ لے وی فرحان، بھائی وقار کہندا جدوں جداں بندے آ رہے مینوں بڑی خوشی ہو رہی آ۔ بھائی عمر، بلال جی، بہت بہت شکریہ۔ دیول برادرز زندہ باد۔ اوہ دے منڈا لا لا سٹدا عدیل۔ ایہہ آ رانا عدیل، ایہہ آ رانے عمر دا کہندے بھائی۔ اچھا، آہ کاڑے والا منڈا یار، آ بھیتے گجر کول جدوں دا آیا نا، ایہنے پنجاب ون کر لیا۔ ایہہ منڈے نوں کہندے شادا ٹائیگر۔ چل وی، اوہ منڈا آ گیا میدان دے وچ، شانِ پنجاب CC۔ اوہ نکلیا ذیشان دیول آرمی والا، بابے جانے دا پٹھا، پچھوں شادا ٹائیگر وی دے گجر دا پٹھا، کمال کر گیا۔ نمبر ہو گیا۔ اگلی کبڈی پاؤن واسطے ملک فیصل آ، پنڈ 465 سمندری لاگے۔ بھائی عابد گجر جی، چس سواد آئی آ تے تاڑی مار دیو۔ اک واری پورے پنڈ واسطے تاڑی مار دیو۔ تہانوں قسم لگے بابے سید سلطان شاہ صاحب دی، جیہڑا تاڑی نہ مارے، اوہ میلہ ویکھن وی آیا بابے سلطان شاہ دا، جیہڑا تاڑی نہ مارے۔ آ ایدھر دیکھ، آ ایس سمیں لگا ہویا منڈا موہروں۔ آ جی ماں، ایہہ آ ملک فیصل شوٹر گڈی۔ آ کہندے اوہ بابا ریاض وی آ گیا، بابا ریاض ویلکم۔ ایہہ استاد نے وی نکے نکے پتر لے کے نا ہن وڈے کر لئے آ، کجھ ٹھیک ہو گیا ایہدا کلب۔ آ گیا صابر بھوری، سرور دا بھرا، وچوں نکلیا وقار جٹ۔ آ وقار جٹ۔ ایہہ BRB والا منڈا لگدا مینوں وقار۔ آہ لے پھڑ، آہ لے پھڑ۔ اللہ میری توبہ۔ نمبر صابر دا، نمبر سرور بھوری دا۔ آ گیا عادل سندھو۔ آ گیا 1000 روپیہ۔ آ کرتا 2000 دا اعلان۔ آ جیہڑا جپھا لاوے اوہنوں 2000۔ ڈبل ٹچ دا اشارہ۔ ایہہ آ عادل سندھو، ایہہ آ عامر سندھو دا وڈا ویرا، ایہہ آ چودھری یعقوب سندھو دا پتر، عامر سندھو دا بھائی، چودھری ارفاق دیول حال مقیم دبئی والا، نوٹاں دی کرتی برسات نے۔ آہ لے چودھری ارفاق دیول ولوں۔ ایدھر آ ساڈے ویر چودھری راحت دیول صاحب، فتح شیر دیول جی، آ گیا دلہ۔ اودھر عرب فوڈ اینڈ قلفہ سینٹر کمپنی، بلے نمبر دلے دا۔ ایہہ عرب فوڈ کمپنی سینٹر نے وڈے اعلان کرتے، وڈے۔ ایہہ اج دعوت کیتی آ، فائنل دیاں وڈیاں ٹیماں لئی دعوت کیتی آ۔ آہ منڈا۔ آئس بار والیاں نے۔ ہاں جی، میں کہنا ویکھ تے سہی توں، میلہ چیک کر، آپے چیک کر لے۔ گراؤنڈ رپورٹ نی، لیڈ وچ ساڈے سرپنچی دے ووٹ نی۔ چل وی شیرا، پا کبڈی۔ او رانا عدیل، رانا عدیل، رانا عدیل، بلے۔ ہاں جی، ایدھر دیکھ رانا عدیل تے مورے جانی، آ رانا عدیل تے جانی۔ اور ایدھر آ بھائی ارفاق دیول ولوں، بھائی وقار دیول ولوں، حاجی راحت محمود دیول، ساڈے ایس علاقے دا سر کڈھواں نام ولوں ڈھیر مان سنمان۔ ایدھر دیکھ اوکاڑے والا شیر، آ شادا ٹائیگر، مورے وقار، آ مورے خوشی دگالا، آ رانا عمر جشان دیول، آ BRP والا استاد جی نکلیا وا مورے منڈا۔ یس، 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 باس کوچ کتھے آ؟ طاہر جٹ، باس کوچ کتھے آ؟ چودھری بشیر جٹ، اودھر چودھری صدیق جٹ وی آیا ای۔ ایہہ بھائی یار آ سارے، قربان جٹ، صدیق جٹ، بابا غلام رسول آ، سرفراز دا ابا، بشیر جٹ۔ بھائی معظم، پوائنٹ دسیں۔ اور اج انشاءاللہ وڈیاں ٹیماں بھائی بالکل ریڈی ہو جان۔ ایہہ عمر گجر اپنا یار، بہت سوہنے جپھے لاؤندا ای۔ اور اج انشاءاللہ ساڈے مہمان خصوصی حاجی ایوب ورک صاحب اور چودھری رائے ظہیر صاحب، چودھری بلاول جٹ اور چودھری عمار جٹ، چودھری طارق رندھاوا، چودھری سجاد باجوہ، چودھری سہیل طارق گجر، چودھری طلحہ نواب جٹ، سعید خان نیازی، چودھری رفاق دیول صاحب دبئی والے۔ معظم، پوائنٹ رہن دے دسن نوں، پوائنٹاں دا تے فرق ایداں جیویں سیداں دا تے مصلیاں دا۔ زندہ باد جی، بہت شکریہ۔ شادا ٹائیگر، I love you. ہاں جی، ایدھر دیکھ عادل سندھو، آ مورے حمزہ سپ 2000، آ کہندے لگا بلال، ایہہ عادل سندھو چھوٹر گڈی آ، ایہہ عامر سندھو دا کہندے بائی آ، اور پوائنٹ ہو گیا ایس سمیں عادل سندھو دے کھاتے۔ آ گیا استاد عمران بھولے گجر دا پٹھا، سرور دا بھرا صابر، اودھر چودھری طلحہ دیول جی۔ عثمان جٹ شکر گڑھیا آوے، تینوں استاد شہباز گجر یاد کردا۔ بلاول دیول جی، چودھری اشفاق دیول جی، کوڈی ویکھنی آ، عظیم جٹ، چودھری فرحان دیول ساڈا یار، چودھری عمر دیول، چودھری بلال دیول، چودھری قیصر دیول، پنجاب پولیس آفیسر۔ آ منڈا کمال، کمال کر گیا۔ ایہہ وقار دا آ پوائنٹ ہو گیا کہندے BRP والے شیر وقار جٹ دا۔ استاد انٹرنیشنل ریفری استاد شکیل دا اشارہ۔ لے فیر اوہدا پیسے لے، پیسے لے چودھری راحت کولوں۔ لے پتر، ایہہ عابد گجر دا یار آ، مانے گجر دا، یاسم گجر دا یار آ، سعودی والے دا۔ چودھری صباحت شاہد گجر، بہت بہت thank you, زندہ باد۔ ہاں جی، ایدھر دیکھ ملک فیصل، ایہہ نا ویٹو توں لے کے آل راؤنڈر منڈا کھیڈدا وا کبڈی۔ ایدھرلے پاسے اشارہ استاد زاہد جٹ 373 گاہ بے کرم سارا دا کہ پوائنٹ ہو گیا ملک فیصل دے کھاتے۔ ایہہ ساڈے استاد محترم استاد رانا یاسر افضل، انٹرنیشنل کمنٹیٹر اور انٹرنیشنل تنے ہی ریفری آ ساڈے کول۔ ایدھر دیکھ شادا ٹائیگر، ایدھر کہندے شادا ٹائیگر، مورے کہندے جشان دیول پاکستان آرمی۔ آ ٹکر ہوئی آ شادا ٹائیگر تے آرمی والا۔ کلا کتھے آ، کلا کتھے آ، کلا؟ میاں باس کوچ آ گیا بئی، باس کوچ وی آ گیا۔ اودھر میاں اویس دبئی والا، بھائی راحت جی بہت اچھے کمنٹ کر رہیا، چینل والا دسی جا رہیا ساریاں دا۔ بہت شکریہ۔ آ گیا فیر منڈا عدیل۔ آ رانا عدیل۔ بھائی حاجی راحت جی، CD لواؤ، مہمان آ گئے وچ۔ CD لوا دو۔ ہاں جی، پوائنٹ ہو گیا ایس سمیں جاف لین دے کھاتے۔ آ جیہڑا پوائنٹ ہو گیا حمزہ سپ دے کھاتے۔ جیہڑا اینا آدم آ رہیا، کتھے کھلارنا وا؟ جگہ دسیو مینوں، ہے گراؤنڈ چ؟ اک واری ادلے مانی سارے گراؤنڈ نوں نگاہ ماریو ذرا، عوام دیکھ کے جیہڑا تاڑی نہ مارے، بابے سلطان شاہ نال پیار ہی نہیں کردا۔ ماشاءاللہ۔ ہاں جی، آ ایدھر دیکھ صابر تے آرمی والا۔ بھاجی مہربانی کرو۔ اور ویلکم جی آیاں نوں آکھدے آں، ست بسم اللہ۔ چاچا افضل جٹ، لنگر کمیٹی چیئرمین، چاچا جی سٹیج تے آؤ، مہربانی۔ اور سید کاشف حسین شاہ جی، مہربانی سٹیج تے آؤ۔ گدی نشین دربار عالیہ حضرت پیر بابا سید سلطان شاہ صاحب۔ ایدھر دیکھ، 2000 والا جپھا، آ بلال، آ 2000 والا جپھا۔ عظیم جٹ ہل مقیم دبئی والا، نوٹاں دی برسات۔ ایدھر آ بھائی بلال، ایدھر آ، ایدھر آ، 2000 والا جپھا۔ ایدھر آ۔ جا، خوش کرتا بھائی بلال، خوش کرتا توں۔ عظیم جٹ، آ من گئے دبئی والے حاجی اہلکار دا صاحبزادہ لخت جگر، نوٹاں دی برسات۔ آ گیا دلہ، او دلہ آ گیا، استاد سہیلے دا دلہ۔ او منیب وینس تیرا یار آ گیا دلہ۔ بلے بلے۔ لے وی آہ نمبر دلے دا۔ افضل جٹ تے اک گلوں ہور راضی آ بھائی راحت دا، اوہنے کہیا جا آؤندے سال وی میں میلے چ 10,000 پا تا جا۔ ہاں جی، ایہہ چاچا افضل جٹ اور سید کاشف حسین شاہ صاحب گدی نشین دربار عالیہ اور چاچے افضل جٹ ولوں آہ نوٹاں دی برسات، آہ ساڈے دوواں کمنٹراں واسطے آہ 5000 بھیجیا، 2500 روپیہ دوواں کمنٹیٹراں واسطے۔ ایدھر ملک فیصل۔ لے بھئی، ایس توں چنگی کوڈی تہانوں کتھوں دکھالنی اے۔ اودھر ساڈے پنجاب پولیس آفیسراں دا بہت بہت شکریہ، ساڈے محافظ تشریف لے کے آئے آ، ویلکم جی یار جی، بسم اللہ۔ بھائی حاجی راحت۔ آہ منڈا کہندے کمال کر گیا۔ بھائی حاجی راحت، پنجاب پولیس آفیسر بلاؤن ڈئے۔ بہت شکریہ۔ بہت شکریہ۔ ایدھرلے پاسے آ کبڈی پاؤن واسطے کہندے رانا عدیل، آ موہرے ایس سمیں لگا، آ بلے بلے اوئے، آ زید ڈوگر، آ پٹھیاں پائیاں سرداراں دے پت نے، آ رب ساڈا پٹھیاں نہ پاوے۔ بھئی آ چھوٹے بچے مہربانی سٹیج خالی کر دیو، مہمان آ گئے، مہربانی بھاجی، مہربانی، چھوٹے بچے سٹیج خالی کر دیو، مہربانی کرو۔ آہ کرسیاں بھائی پچھلیاں وی چھڈ دیو، مہربانی کرو، سٹیج خالی کرو، ساڈے مہمان خصوصی آ گئے، مہربانی کرو بھاجی، آہ کرسیاں چھڈ دیو، مہربانی بھائی۔ آ گیا شاہدا ٹائیگر، استاد وحیدے گجر دا پٹھا۔ آہ منڈا کئی میلے بیسٹ ہویا ای۔ ایہہ جدوں دا نیلے سوٹ والا استاد نہیں، اوہ جیہڑا سردار ندیم ڈوگر دے نال کھڑا، اوہدے کول آیا، منڈے دی ہوا ای بدلی آ۔ آ عادل سندھو، آ چودھری یعقوب سندھو دا پتر کہندے کبڈی پاؤندا ہویا۔ آ دیکھ ایدھرلے پاسے، آ لگا ایس ویلے، آ لگا ای اوہ منڈا ایس ویلے، آ 2 نمبر توں۔ ایدھر آ 2000 تیرے واسطے عظیم جٹ ولوں، حاجی اہلکار دا لخت جگر عظیم جٹ ہل مقیم دبئی والا، آ نوٹاں دی برسات کیتی جاندا تیرے واسطے۔ آ رانے احمد واسطے 2000 روپیہ، استاد بکر دا شاگرد۔ ایدھرلے پاسے صابر کہندے کبڈی پاؤن واسطے تر پیا موہرے صابر۔ آ بلے بلے والا ماحول۔ ایدھرلے پاسے استاد جی ساڈے مہمان خصوصی وی آ گئے آ، چودھری حاجی ایوب جٹ۔ ہاں جی۔ اور چودھری طارق رندھاوا۔ دھیمیا دیکھ لے، 2-2 ہزار دا اعلان تے 2-2 ای مل رہیا نا۔ ایداں ای آپاں گل کھری تے سچی کری دی آ۔ Very good Ahmad. ایدھرلے پاسے ملک فیصل پنڈ 465، آ بابے جانے گجر دا شیر، آ بلال نے کرائی جھوٹی، اودھروں چڑھ گیا منڈا ایس ویلے، آ لگا ایس ویلے پٹھیاں پاؤن والا شیر، آ ملک فیصل، ایہہ گتھم گتھی استاد۔ آ دیکھ استاد جی، ایہہ آ ملک فیصل، ایہہ آ ملک فیصل۔ مارو تاڑی۔ 465 والا ملک فیصل۔ لے بئی میں کہندا ایتھے دھن دھن دی کرائی آ۔ ہاں، آ رہیاں ٹیماں جانی، آ رہیاں۔ فتح شیر، پوائنٹ جاف لین دا۔ اودھر چودھری سماحت۔ پوائنٹ ہو گیا کہندے ایس ایم استاد جی جاف لین دے کھاتے۔ چودھری سماحت شاہد منڈا گجر۔ 500 روپیہ چاچا بشیر ولوں آن کے لایا، منڈا جیہنے جپھا ماریا۔ 500 روپیہ تیرے واسطے آ بھائی حمزہ سپ۔ آ کیہڑے منڈے نے جپھا ماریا؟ 500 روپیہ وا، اودھر آؤ۔ ایہہ نمبر جاپھی دا سیگا جی، ایہنوں دینا۔ اودھر آ بھائی، اودھر۔ ہاں جی، ایدھرلے پاسے دیکھ۔ آ بلال، آ دلہ گرو سر والا۔ اور ساڈے سٹیج دے مہمان خصوصی چوہدری حاجی ایوب جٹ اور اوہناں دے نال نال چوہدری طارق رندھاوا۔ ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ۔ ملک فیصل۔ اگلی گل کرو استاد جی۔ ملک فیصل، ایدھر آئیں پتر، تیرا انعام۔ ایدھر آ بھائی ملک فیصل جی، ایدھر آؤ۔ لو جی، ساڈے علاقے دی آن، ساڈے علاقے دی پہچان، ساڈے علاقے دا سر کڑواں نام، یاراں دا یار چوہدری حاجی ایوب ورک۔ چوہدری ساڈا یاراں دا یار مار جٹ آ گیا ای، اوہ آ گیا ای چوہدری طارق رندھاوا، چوہدری زیب جٹ، چوہدری سجاد باجوہ، چوہدری بلاول جٹ جی، او بلاول، بہت شکریہ جی، ویلکم۔ ویلکم جی آیاں نوں، حاجی ایوب ورک، ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ۔ چوہدری طارق رندھاوا جی، ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ۔ سجاد باجوہ جی، ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ۔ زہیب جٹ جی، ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ۔ ہاں جی، رائے زہیب صاحب، تہاڈا بہت بہت شکریہ۔ اج حاجی ایوب ورک بڑا خوش آ، سارے یار آئے آ نال۔ چینلاں تے گلاں پوری دنیا چ لائیو چل رہیاں۔ بہت بہت شکریہ، زندہ باد جی۔ لو جی، آ جاؤ ہن فائنل، وڈیاں ٹیماں، وڈا مقابلہ۔ حاجی محمد ایوب ورک آ گیا، آ گیا چوہدری طارق رندھاوا، آ گیا چوہدری عمار جٹ، چوہدری سجاد باجوہ، چوہدری بلاول جٹ، چوہدری طارق رندھاوا، چوہدری عمار جی، بہت بہت شکریہ۔ رائے زہیب یاراں دا یار، رائے بلال صاحب وی نال آ، ویلکم جی، بہت شکریہ۔ ہاں جی، ایہہ فائنل ون کیتا استاد ندیم تے کوچ استاد ندیم نے 528 جٹیانہ نے۔ اگلیاں دوویں ٹیماں آ جاؤ۔ لے بئی، ہن ماحول تے وڈا ای بن گیا بائی۔ لینے دینے نصیب۔ چوہدری جاوید والا صاحب ولوں میرے واسطے 5000 روپیہ آیا بھائی، بہت شکریہ۔ چوہدری رفیق والے دا لخت جگر۔ او بندیا، بچیاں نوں تے پرے کرو، مار ایہناں دے منہ تے اک اک۔ چلو، تہانوں قسم لگے، عزت اپنے اپنے وس ہوندی آ۔ آ رسی توں پچھے ہو جاؤ۔ تہانوں تہاڈی ماں دی قسم لگے، سید سلطان شاہ صاحب دی قسم لگے، آ رسی چھڈ دیو، مہربانی کرو، رسی توں پچھے ہو جاؤ۔ تہانوں کلمے دی قسم لگے، رسی چھڈ دیو۔ آ پچھے ہو جاؤ، تہانوں تہاڈی ماں دا واسطہ جے، رسی توں پچھے ہو جاؤ، مہربانی کرو۔ اینا آدم، اینا آدم تے استاد جی، دیکھو تے سہی۔ اللہ میری توبہ۔ او چٹیاں داڑھیاں، چٹیاں پگاں والے بابے سواد لے رہے آ۔ اور چوہدری جاوید والا صاحب، نال نال میاں اویس دبئی والا، چوہدری افضل جٹ، لنگر انتظامیہ کمیٹی، ایہناں نے اگلے سال والے میلے دا وی اعلان کراتا۔ 50,000 روپیہ چوہدری جاوید والا کہندا میں دیاں گا، اعلان تے لائیو چلن ڈئے آ۔ اور میاں اویس دبئی والا کہندا 30,000 آؤندے سال میرا لکھو، چوہدری افضل جٹ 10,000، چوہدری اشفاق دیول صاحب، چوہدری رفاق دیول دبئی والے ادھا لکھ روپیہ، اور راحت دیول دے ویر 1 لکھ روپیہ، چوہدری قیصر دیول، چوہدری فرحان دیول، چوہدری طلحہ دیول، چوہدری شاہ دیول ولوں۔ ایہہ آؤندے سال دا اعلان آ۔ اگر کسے نے حصہ پاؤنا ہووے، ناں لکھا لیو، جنا کو دینا اونا ای لکھاؤنا، پلیز۔ بہت شکریہ۔ بئی کمیٹی والیو، مہمان ہور آؤنے آ، اک واری سٹیج تے آؤ بھاجی۔ آ بچے جیہڑے چھوٹے اوہ تے لاؤ۔ مہربانی کرو بھاجی، عزت اپنے ہتھ ہوندی آ۔ آ رسی توں پچھے ہو جاؤ، مہربانی کرو، آ رسی توں پچھے ہو جاؤ، مہربانی کرو۔ بھاجی، کمیٹی نے ڈانگاں سوٹیاں نال ریفری دوویں ارے آؤ یار، تہاڈا تے کوئی حل کریے۔ کل تہاڈے نال استاد جی، دوویں ریفری آؤنا جنہاں نے کٹاں پائیاں۔ حاجی ایوب ورک نوں میں کہیا یار، ایہہ بندے بہت اتلے لیول they آ، سمندری کبڈی کمیٹی دے آ۔ اوہناں نے چار لوٹ بھیجے آ، دو کمنٹیٹراں دے تے آہ دو لوٹ بھائی زاہد جٹ جی، رانا شکیل صاحب، ایہہ بھائی حاجی چوہدری محمد ایوب ورک صاحب، ایہناں ویراں ولوں 5000 آیا، 3000 ساڈا تے دو تہاڈے دوواں دا۔ تاڑیاں تے ماریو یار حاجی ایوب ورک دیاں۔ ایہہ بھائی راحت ہوناں دا بھرا وا، وڈا ویر آ۔ اور نال نال چوہدری سجاد باجوہ ساڈا ویر، نال نال رائے زہیب صاحب، نال نال ساڈا ویر چودھری طارق رندھاوا اور نال نال چودھری بلاول جٹ، چودھری عمار جٹ، بہت بہت شکریہ۔ لے بئی راضی آں۔ اور حاجی محمد طارق صاحب، 2000 روپیہ بھیجیا ویر نے دوواں اناؤنسراں واسطے، بہت بہت شکریہ، زندہ باد۔ لے بئی آہ گھول وی دیکھنا، آہ ارلا جیہڑا ایہنے 66 نان کھادے، بڑا وائرل ہویا ای۔ اچھا بھائی، ڈھول بند رکھیں یار پلیز، آپاں ٹی وی چینلاں تے چل رہے آں، انعام تہاڈا وی ہوئے گا انشاءاللہ۔ ہاں، آہ جیہڑا بھلوان دی گل کر رہیا بھائی، ایہنے پچھلے سال اونٹھ کندھ چ ماریا سی، کندھ وی ڈگ پئی سی، اونٹھ وی مر گیا سی۔ بڑی جان اے ایس بھلوان چ۔ لو جی، اگلیاں ٹیماں آ جاؤ۔ اچھا، اک پنڈ والیو، عدل ایمانی قرآنی گل کرنی آ، اک واری دنیا نوں نگاہ مار لو تے فیر آہ جیہڑے بابیاں نے بھائی راحت نوں اگے لایا، آہ جیہڑے بھراواں جواناں نے بھائی وقار نوں اگے لایا، تے بھائی وقار تے راحت نے مینوں دساں کی کہیا، عدل ایمانی۔ اوہناں کہیا ساڈا ناں بولن دی لوڑ کوئی نہیں، سارا پنڈ، ساریاں برادریاں، جیہڑا جیہڑا بابے سلطان شاہ نال پیار کردا، اوہ ساڈا بھرا۔ اوہ میلہ انتظامیہ تاڑی بندی آ تے میلے دی مارنی آ، نہیں تے نہیں بندی آ، ماریو۔ ہاں، چس ایداں ای آ۔ انشاءاللہ آؤندے سال ایہہ میلہ آپاں وڈا کراتا ای۔ پاکستان دے چار وڈے کلب، پر اوہناں واسطے اک گل ہور وی چیتے رکھیو، 10-10 ہزار روپیہ دے کے نہیں اوہ کلب آؤنے، کیونکہ 25-30 لکھ روپے the set up آ وڈا، اوہ آپاں آؤندے سال کرنا وا انشاءاللہ، کیونکہ جدوں ساڈے نال حاجی محمد ایوب ورک صاحب ورگے نال ہون گے نا، رائے زیب ورگے نال ہون گے، نال چودھری سہیل طارق گجر ورگے، طلحہ نواب جٹ ورگے، سعید خان نیازی ورگے، چودھری سہیل گجر، چودھری رفاق دل ورگے بھرا ہون گے، میاں اویس دبئی والا تے چودھری عابد گجر ورگے بھرا، چودھری جیما جٹ ورگے ویر نال جڑن گے، فیر آپاں وڈا میلہ کرا سکدے آں انشاءاللہ۔ رانا یونس اپنی موٹر سائیکل کول پہنچو جی، پلیز۔ ہاں جی، کہہ۔ رانا یونس 50 والا بھائی موٹر سائیکل لے کے پہنچ۔ بوٹے پانی پلا دے یار۔ اور ویلکم جی آیاں نوں آکھدے ست بسم اللہ، سید کاشف حسین شاہ صاحب، گدی نشین دربار عالیہ حضرت پیر بابا سید سلطان شاہ صاحب۔ اور اودھر دنیا دے وڈے چینل، کبڈی دا عشق چینل، اور اوہدے نال بھائی قاسم کمبوہ اڈا 45 والے، اوہناں دا وی شکریہ ادا کردے آں کہ بھاویں صفراں ککھ نہیں ہوندا، کہ بھاویں صفراں ککھ نہیں ہوندا، صفراں باجھوں لکھ نہیں ہوندا، تیرے نال ہے قیمت میری ایہو سوچ کے وکھ نہیں ہوندا، کہ توں میتھوں وکھ نہیں رہنا، نہیں تے تیرا ککھ نہیں رہنا، صفراں سمجھ کے چھڈ نہ جاویں، مگروں توں وی لکھ نہیں رہنا۔ ہاں جی۔ صفراں سمجھ کے چھڈ نہ جاویں، مگروں توں وی لکھ نہیں رہنا۔ اچھا، جیہڑے جیہڑے ویراں نے نا، عدل ایمانی بھائی، خوشامد نہ کریو۔ سید کاشف شاہ گدی نشین دربار عالیہ، 2-2 ہزار روپیہ دوواں اناؤنسراں واسطے پیار آیا، محبت آئی آ، بہت بہت شکریہ۔ اور اج عرب فوڈ والیاں نے، قلفہ سینٹر والیاں نے دوویں فائنل والیاں ٹیماں دی دعوت کیتی آ۔ چودھری حاجی افضل جٹ، چودھری افضل جٹ لنگر انتظامیہ کمیٹی the head, اس ویر ولوں 4000 روپیہ ساڈے واسطے پیار آیا، بہت شکریہ۔ اچھا یار، اک عدل ایمانی گل سننی آ۔ جیہڑے جیہڑے ویراں نے میریاں پاکستان ٹیلی ویژن تے گلاں سنیاں، جیو سپر تے سنیاں، سٹی 41 تے سنیاں، اوہناں واسطے فرمائشاں ایہناں نے بہت کرتیاں۔ گوشت تتر دا، سہاگا ککر دا تے کٹاپا چھتر دا۔ ایہہ نظم اک آ چاچا صدیق جٹ حقہ لے کے آیا، قربان جٹ دا یار۔ آہ چاچے سرفراز دے نال جیہڑا بیٹھا نا، ایہہ بابا غلام رسول سرفراز دا ابا، سمان جٹ دا دادا، ایہہ بشیر جٹ دے نال بیٹھا۔ کیونکہ بھائی راحت ہوناں دی وجہ نال میرا سارے پنڈ دا تعارف ہو گیا، مینوں زبانی پتہ لگ گیا۔ بھائی وقار ہوناں نال، بھائی رفاق دیول ہوناں نال پیار آ۔ حقے والی نظم، اوہ گلاں آپاں کراں گے جیہڑیاں پاکستان دا کوئی کمنٹری والا نہیں کردا۔ نویاں چیزاں اپنیاں لکھیاں۔ حاجی ایوب ورک جی، جداں سبزیاں وچ آلو منافق ترین سبزی آ نا، ہر شے چ فٹ۔ ایسے طرح کریلے دی بندی کسے نال ای کوڑا ہوندا نا، جے گوشت قیمہ وی پاؤ تے رسے لپیٹنے پیندے آ۔ کہ اوہنوں کوئی کول نہیں بہوندا جو منہ تے کھریاں کردا۔ اوہنوں کوئی کول نہیں بہوندا جو منہ تے کھریاں کردا۔ جا جا وچ محفلاں دے گلاں بڑیاں بڑیاں کردا۔ سچا رب بیٹھا اے اتے جو نتھاں پاوے سبھناں نوں، مکھن چوں وال وانگوں کڈھ دیندا اے جیہڑا اڑیاں کردا۔ بہت بہت شکریہ اپنے بھراواں دے پیار دا، شکریہ۔ آؤ یار ٹیم آ جاؤ، ٹیم آ جاؤ۔ کالے رنگ دے پلیئر 5:40 تے نہیں دکھدے۔ آ گیا۔ آؤ آ گیا کلب کہندے ایس سمیں۔ آ گیا ذوالقرنین ڈوگر دا کلب تے سب توں اگے آ گیا عدیل بلٹ۔ اوس توں پچھے سردار نتیاں والے ڈوگر سردار ذوالقرنین ڈوگر۔ اوس توں پچھے وہاب گجر۔ اوس توں پچھے عبیداللہ سنگیڑا۔ اوس توں پچھے آ گیا احسن ڈوگر۔ اوس توں پچھے آ گیا نوری جٹ۔ اوس توں پچھے میاں زیب۔ اوس توں پچھے آ گیا سردار ابوبکر ڈوگر۔ اوس توں پچھے نعیم خان پٹھان، ثاقب کنٹا۔ اوس توں پچھے آ گیا ایس ویلے۔ آہ کبڈی دا ستار ہی لے آندا استاد جی ایہناں نے۔ ایہہ نمبردار آ، ایہدا ناں سدھا وا فرحان، پیار نال کہندے پالی، پنڈ منڈے دا 471 تے وال ایداں ہی رکھدا جداں ایہنے اج رکھے آ۔ ایہہ کبڈی دے وچوں اک سال آؤٹ ہویا سی، دنیا نے کہیا "I miss you پالی"، فیر آ گیا وڈا جاپھی سمندری دا۔ اوہ آ گیا رانا چاند، نکی عمرے سٹار کبڈی کھلاڑی، میدان دے اتریا وچ۔ ہاں جی بھائی، ایداں ہی آ، ایہہ اپنا اعجاز شاگرد آ، بہت پیار کردا، اس کر کے ہر شے مینوں پتہ نا۔ فیر شاگرد بولے، استاد بولے، اکو ہی گل آ۔ یار بھائی، ڈھول بند کریں۔ مہربانی کرو بھائی طلحہ دیول جی، آ تھوڑے جیہے بچے پچھے کرو، مہربانی کرو یار، گراؤنڈ خالی کرو، مہربانی کرو، مہربانی کرو۔ اچھا، اج مینوں پتہ لگا۔ آ چونا یا ڈھیریاں تے لاؤ چونا۔ کیوں میاں منیب، گھر دی ککڑی دال برابر، سنی سی نا گل؟ آہ جیہڑا لال شرٹ والا منڈا نہیں، آہ جیہنے کٹنگ کرائی آ، نیلا کچھا پایا، چٹیاں دھاریاں والا، ایہہ منڈا تہاڈے اس علاقے دا، تہاڈے پنڈ دا۔ ایہہ آ بابے مان کردے آ، ٹی ویاں چ دیکھیا ورلڈ کپ 2020، اوہدے وچ کھیڈیا۔ جیہڑا بندہ تاڑی نہ مارے، اوہ سردار ذوالقرنین ڈوگر نال پیار ہی نہیں کردا۔ آؤ تاڑیاں مار دیو۔ ایہہ آ سردار ذوالقرنین ڈوگر، ایہہ نعیم خان پٹھان دا ویر آ، ایہہ چھانا ڈوگر پکا کینیڈا والا اوہدا وڈا بھائی آ، ایہہ آ سردار نتیاں والا، ایہہ سردار ذوالقرنین ڈوگر آ استاد جی۔ لو جی، اگلی ٹیم میاں اویس دبئی والیا، آ رہی آ چس۔ ہاں گھلیا، اج سرہین کتھے آ؟ عبدالرحمان نہیں آیا بھانجا اج؟ اج کوڈی ایداں ہی ہونی آ۔ اوکے، پالی دس دے کوئی آ۔ پالی جے پانی نہ پیوے، ایہنوں سٹنگ بھیجنی آ جی، پلیز۔ ہاں جی، ایدھرلے پاسے آ گیا کبڈی ایس ویلے۔ ایہہ کیہڑا کلب آ گیا؟ 265۔ نہیں جی، 165 گابے دیالپور، استاد شریف گجر، سب توں اگے منڈا رحمان عطا۔ اوس توں پچھے آ گیا امجد ہرل، اوس توں پچھے اویس موٹی گجر، اوس توں پچھے آ گیا استاد شریف گجر انٹرنیشنل، اوس توں پچھے آ گیا لطیف کاٹھا، اوس توں پچھے آ گیا فیصل گجر، اوس توں پچھے آ گیا شکیل والا، اوس توں پچھے آ گیا رانا مہری 40 والا استاد جی۔ یس، یس، کینیڈا کھیڈ کے آیا جیہڑا منڈا۔ اچھا یار، پنڈ والے کتھے آ؟ اک واری میری گل سننی آ۔ اک، دو، تن، چار، پنج، چھ، ست۔ ست منڈے اوہ آئے آ جیہڑے کینیڈا چ کھیڈے انٹرنیشنل، تے جیہڑا ہجے وی نہ تاڑی مارے، اوہ بابے سلطان شاہ دا پیار نہیں کردا۔ ہاں جی، حاجی طارق رندھاوا جی، جے چس آئی اے تے تاڑی مار دیو۔ بھائی عابد گجر جی، پورا چس سواد لیندے ہوئے۔ اودھرلے پاسے بھائی یاسم گجر، حال مقیم سعودی والا ویر ساڈا، ساڈے نال ایس سمیں جڑیا ہویا۔ اچھا، آؤندے سال نا انشاءاللہ تعاون ودھے گا۔ مدینہ میڈیکل سٹور، زین باجوہ جی اور چودھری جاوید والا، علی اینڈ مقدس ٹرانسپورٹ کمپنی کراچی والیاں نے اگلے میلے واسطے وی 50,000 دا اعلان کرا تا۔ اور نال نال ساڈے ویر عزت مآب جناب عرب فوڈ اینڈ قلفہ سینٹر، چودھری عبدالستار، چودھری عبدالجبار، چودھری عدیل گجر، چودھری احسان گجر، چودھری احمد گجر، چودھری خلیل گجر، ایہناں ویراں دا وی بہت بہت thank you, جنہاں نے ایہہ دوواں ٹیماں دی دعوت۔ شکیل والیا، شام نوں دعوت ای شکیل۔ ہاں جی، تینوں دس دیواں، اج اڈن گیاں انشاءاللہ بریانیاں، جوس۔ زندہ باد جی۔ بھا جی، کمیٹی دی طرفوں اعلان آ، اک کوچ ای وچ رہنا چاہیدا، چٹ کپڑیے باہر ہو جاؤ، مہربانی کرو۔ آخری فائنل آ، تسیں اگے وی میچ ویکھے ہونے کہ کوئی بندہ کوچ توں سوا ہور بندہ کوئی نہیں وچ آیا۔ استاد رانا یاسر افضل جی، ایہناں دا ترلا کرو بھئی اک کوچ رہوے، مہربانی کرو۔ کمیٹی طرفوں اعلان آ بھئی باقی چٹ کپڑیے باہر آ جاؤ۔ میچ نہیں اونی دیر شروع ہونا جنی دیر چٹ کپڑیے بھائی باہر نہ آئے۔ ہاں ٹھیک آ، اک کوچ آ تہاڈے نال آیا، اوہ وچ رہوے، باقی مہربانی کرو۔ پاکستان آرمی دا کوچ وی آ گیا ای۔ استاد فاروق ٹرلی سینٹر والا، ویلکم جی، بہت بہت شکریہ استاد جی۔ آہ استاد فاڑی گجر آیا، انٹرنیشنل کوچ آ۔ یس، یس۔ آہ استاد شریف گجر آ دیال پوریا۔ ہاں جی جی، بالکل، استاد شریف گجر نال اودھرلے پاسے بابا چاہل وی آیا وا۔ میں کہنا یقین کر کے جانیں، چودھری حاجی ایوب ورک، ایہہ اودوں دے بابے آ جدوں فوجاں چڈاں نال لڑدیاں سی، پرانے وقتاں دے پلیئر۔ Welcome جی آیاں نوں جی، بسم اللہ۔ چودھری صدیق جاٹا، حقہ اینج نوں بھیجیں، کسے خاندانی منڈے نوں پھڑائیں۔ اور رانا شفیق صاحب اے، ایل ایس پولٹری کیرل والے، ایہناں ویراں ولوں کمنٹیٹراں واسطے 500-500 روپیہ مان آیا، محبت آئی آ۔ اور رانے شفیق صاحب دا شکریہ، چودھری وقار جٹ دے بھرا ولوں بہت بہت شکریہ۔ میں کہنا سواد جی، اوئے ببر شیرا۔ اگے نوں آؤندی یار، بندہ لنگھ لیندی۔ ایہہ جدوں حقہ ڈگ پوے نا، ایہہ بابے جیہڑے گولڈن حروف پیش کردے آ نا، بہت۔ اوئے لو جی حاجی ایوب، آہ منڈا 40 دا، ایہہ منڈا کینیڈا گورے فین کر کے آ، ایہدا ناں ای بڑا سسپینس والا وا۔ ایہہ رانا مہری، مہری، مہری کردی آ دنیا۔ ایس منڈے نے دھن دھن کرائی آ اور ایس منڈے نے ہر میدان دے وچ پرفارمنس کیتی۔ 80 چک چ میلے چ بیسٹ ہویا ست جپھے لا کے۔ اچھا یار کمیٹی والیو، میچ نہ شروع کرا۔ آہ منڈا امجد ہر والا، یس، یس۔ لے بھئی چاچا صدیق، حقہ تے اگ، گڈی تے بمب ڈرائیور۔ انوکھے کردا کم ڈرائیور۔ اچھا یار، اک حقے دی نظم سی۔ پانی، اور صاحب فاری نوں وی پانی پہنچایو۔ حقے دے بارے۔ آ چاچا صدیق حقہ لے کے آ وی چینل والیو۔ نشے دے قانون تے قاعدے دساں، حقے دے تینوں فائدے دساں۔ ایہہ بڈھی عمر چ لیندے چساں، ایہدی گڑ گڑ سن کے میں وی ہساں۔ نقصان تے ایہدا زیرو کہندے، نشیاں دا ایہنوں ہیرو کہندے۔ پیار ودھاؤندا بھاؤندا لاگے، اک حقہ تے 12 بابے۔ میدان دے وچ اکلا ای گھکدا، پانی دے نال دھواں تپدا۔ مہنگائی دور دے سودے سستے، وچ وچ مائیاں لاؤندیاں چسکے۔ پی حقہ تے چوپ لے گنے، اک رسے نال مہینہ بنے۔ نہ چلم تے نیچے نوں تالے ہوندے، نہ بل وی ایہدے نال کالے ہوندے۔ چنگے تماکو دی جیہڑی پہچان ہوندی، کہندے حقہ زمینداراں دی شان ہوندی۔ ایہہ سرعام رہندا لکدا ای کوئی نہیں، پیندے رہو تے رکدا وی کوئی نہیں۔ ایہہ حقہ وی آ دنیا دی کہانی، اتے اگ تے تھلے پانی، تھلوں ٹھنڈا اتوں گرمٹ، نہ کوئی لائسنس تے نہ کوئی پرمٹ، نہ کوئی ایہدا بھار ہوندا اے۔ حقہ یاراں دا یار ہوندا اے، دل دیاں گنجلاں کھولدا حقہ، کش لو اگوں بولدا حقہ۔ لایا رانے افضل یاسر نے حساب اے، سگرٹاں نالوں تے حقہ ای نواب اے، پنڈاں دی زندگی دا وکھرا ای سواد اے۔ بہت بہت thank you جی اپنے بھراواں دا، جیہنوں سواد آیا تاڑی ماریو نظم دی۔ ویری گڈ، توں وی ماریا کر تاڑی، او خالی بساں چ منگن والیا، تاڑی ماریا کر۔ لو جی ملو سائیڈاں۔ استاد بابر لاڑا جی، ویلکم، بہت بہت شکریہ۔ ہاں بئی عثمان۔ عثمان، چونا پہنچاؤ بھائی، کمیٹی والیو، چونا پہنچاؤ گراؤنڈ دے وچ، چونا۔ او چاچے سرفراز والیا، اج دادا وی آیا غلام رسول۔ او صدیق جٹ دے لاگے بیٹھا ای۔ او چاچے بشیر جٹ، سابقہ کبڈی سلطان کھلاڑی، ساڈا ویر طاہر جٹ دا ابا، بہت بہت شکریہ۔ بھائی مہربانی کریو، اک کوچ وچ روے، کمیٹی طرفوں اعلان اے، اونی دیر میچ نہیں شروع ہونا۔ ہاں جی، ایدھر پہلی کبڈی پاؤن واسطے تر پیا آر اتا۔ اچھا، اگے منڈیاں پہلی کبڈی پاؤن واسطے اتا تر پیا کہ ڈاڈھیاں دے نال کھہن میں چلیا، اچی تھاں تے بہن میں چلیا، رب اگے متھا ٹیک کے نمبر لین میں چلیا۔ آ موہرے لگا سوے۔ آ بلے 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 بلے، پوائنٹ رانے اتے دا۔ لو جی، کبڈی پاؤن واسطے آ گیا ذوالقرنین ڈوگر کبڈی کلب، عبداللہ ڈوگر، شانا کینیڈا والا، یاراں دا یار لائیو جڑیا۔ اگے اک کنی تے اویس بھوٹی، دوئی کنی تے رانا مہر مقبول 40 والا انٹرنیشنل کھلاڑی۔ بھوٹی نوں ماریا ٹچ، نمبر دلے ڈوگر دا۔ تاڑی مارو، اک واری تاڑی مارو۔ قسم لگے جیہڑا تاڑی نہ مارے، اوہنوں کھرک پے جے اللہ کر کے جیہڑا تاڑی نہ مارے۔ میں کہنا بھائی راحت، مزہ آ گیا۔ حاجی ایوب ورک جی، آہ منڈا کہندے امجد ہرل، بندہ گل توں پچھانیا جاندا، شجرے دی لوڑ کوئی نہ۔ اگے اک کنی تے عبیداللہ سگھیڑا، دوئی کنی تے نعیم خان پٹھان۔ آہ ماریا ٹچ، نمبر امجد ہرل دا۔ ہاں جی، نمبر کہندے امجد ہرل دا۔ آ رانا چاند، ایس میلے دے وچ بڑے میچ کھیڈے اس منڈے نے۔ آ رانا چاند، آ موہرے اویس موٹی، آ موہرے کھلوتا میری 40 والا۔ آ لگا ایس ویلے جانی جٹ 64 والا شیر۔ اچھا، ادھلے امانی جنے بندے میری آواز سن رہے آ، آہ جیہڑے سڑک تے رکشے کھڑے، اودھر نوں نگاہ ماریو، رکشیاں دیاں چھتاں تے دنیا چیک کرو۔ دیکھ آدم، بھائی راحت راضی آ، میں بھائی وقار راضی آ۔ آ گیا کہندے شکیل والا۔ ہاں جی، شکیل والا۔ آ موہرے نعیم خان پٹھان، آ موہرے بلا ڈوگر، آ موہرے ذوالقرنین ڈوگر ایس ویلے لگا ہویا۔ آ عبیداللہ سگھیڑا، انٹرنیشنل کھڈاری عبیداللہ سگھیڑا۔ ہاں جی، بھائی عابد گجر جی، چس آئی آ۔ حاجی ایوب ورک جی، ایدھر آ، عبیداللہ سنگھیڑا، ایدھر آ، چوہدری سعید ولوں تیرے واسطے مان سنمان، ایدھر آ۔ آ جا حاجی ایوب ورک، رائے زہیب، بلال جٹ، مار جٹ، طارق رندھاوا، چوہدری بلال ہوناں کول آ۔ آ جا عابد گجر، عابد گجر نے تے کل وی پیکج لوائے آ ساڈے، اج وی لوائے آ۔ ایدھر سجاد باجوہ 75 والا کہندے پیکج تے پیکج لائی جاندا سجاد۔ ایدھر آ بھائی عبیداللہ، ایدھر آ، ایدھر سٹیج والی سائیڈ آ۔ حاجی ایوب ولوں وڈا حاجی ایوب ولوں تیرا وڈا نوٹ، اودھر آ، اگے آ، اگے میرا وی لگیا۔ توڑ تک جا پتر پیسے۔ بہت وڈا سٹیج آ۔ اگے بھائی عابد گجر، مامے بھانجے دی جوڑی، چوہدری عصمت شاہد گجر وی جڑیا آ۔ آہ منڈا کئی میلیاں چ بیسٹ ہویا، 22 کوڈیاں، کوئی جپھا نہیں۔ ایہنوں کہندے آ بھاب گجر، ایہہ ذوالقرنین گجر ڈوگر دا کہندے چیتا گجر، ڈبل ڈبل۔ ہاں جی، ایہہ سوہرے ماپے پیکے نہیں۔ آ بھاب گجر نوں ڈکن لئی کلا کلا، اوہ سارے ٹبر دا ٹھیکہ نہیں۔ اک واری تاڑی مار دو سید سلطان شاہ صاحب واسطے، ناں دیاں تاڑیاں مار دو۔ اچھا، اک گل آ، چوہدری افضل جٹ کتھے لنگر انتظامیہ والا؟ آ پیراں دا ناں سن کے سارا پنڈ تاڑی ماردا۔ بھائی راحت نے مینوں دسیا وی ایہو ای سی کہ پیراں دے بندے والا سارا پنڈ، ساریاں برادریاں دا سانجھا میلہ۔ نمبر ملک نعیم پنجاب پولیس والے دے پٹھے اتے دا۔ ہاں جی، اگلی کبڈی پاؤن واسطے آ گیا چشتیاں والا شیر۔ آ دیکھ کبڈی پاؤندا ہویا موہرے چشتیاں والا شیر۔ آ موہرے کھلوتا میری 40 والا۔ آ جانی جٹ، آ لگا اس میں۔ آ میری 40 والا، میری 40 والا۔ اور پوائنٹ ہو گیا۔ ایدھر آ بھائی، نام بھل گیا، ریڈر بھائی، نالے تیرا نام آ، ایدھر آ بھائی، ایدھر آ۔ آ جا چوہدری عمار جٹ ہونی، طارق رندھاوے ہوناں کول آ، رائے زہیب ہونی۔ دیکھ، آ امجد ہرل استاد جی، آ موہرے کھلوتا نعیم خان پٹھان، آ لگا ذوالقرنین ڈوگر، آ ڈوگر، آ دیکھ، اکو جیہی جوانی آ۔ ایدھر آ امجد ہرل، ایدھر آ، تیرے واسطے مان سمان۔ آ طلحہ چشتیاں والے واسطے ڈھیر مان سنمان۔ حاجی ایوب ورک ولوں وڈے نوٹ۔ ایدھر آ بھائی امجد ہرل، ایدھر آ توں وی۔ آ دیکھ، ایدھر کبڈی پاؤن واسطے ذوالقرنین ڈوگر دا ویرا۔ لے بئی، حاجی ایوب وِرک کہندا آؤندے میلے چ بھائی راحت، آپاں وڈے انعام دیواں گے تہاڈے میلے لئی۔ آہ عبداللہ ڈوگر نے کیتا نمبر دا وادھا۔ پورا سٹیج پھریا کر، پورا سٹیج۔ ہاں، آ چل جی اوئے، ڈبل سم والا جی حاجی ایوب وِرک۔ ہاں جی، ادھر دے کبڈی پاؤندا ہویا منڈا ایس ویلے۔ آ بلے بلے والا ماحول بنیا ہویا۔ شکیل بالا، آ شکیل بالا تے مورے ایس ویلے لگا ہویا آ عبیداللہ سنگھیڑا۔ آ بلے بلے، آ سردار ذوالقرنین ڈوگر دا شیر۔ آ دیکھ عبیداللہ سنگھیڑا، ایدھر آ بھائی عبیداللہ سنگھیڑا، ایدھر آ۔ اچھا، ہوکا چاچے صدیق جٹ نوں پھڑایا، ڈگیا تے ہاں جی، ایدھر دیکھ کبڈی پاؤن واسطے آ رانا چاند، آ مورے بینس موٹی، مورے میری 40 والا انٹرنیشنل، آ مورے جانی جٹ 64 والا۔ ایہہ آ استاد جی میری 40 والا، ایہہ آ میری 40 والا ایس سمیں۔ دھیان نال جائیں ہوکا، دھیان نال۔ ہوکے نوں ایداں ای پھڑنا جیویں پت پھڑی دا۔ چل، لے کے چل۔ کیوں چاچا غلام رسول، ایداں ای آ نا؟ بھا جی، اک واری سارے بندے ایدھر نوں دیکھیو، آہ بچہ وا رون ڈیا کلا، کدا آن کے لے جاؤ۔ بھا جی مہربانی، آہ بچہ وا ایتھوں ملیا کلا رون ڈیا، کدا وی ہیگا آن کے لے جاؤ۔ آہ سٹیج تے آہ بچہ، آہ چھوٹا جیہا بچہ وا بائی، جیہدا وی ہیگا لے جاؤ آن کے، مہربانی کرو۔ لے بئی اک اعلان ہور سن لو۔ آ گیا وہاب گجر تے چودھری عابد گجر دا ببر شیر، چودھری اسماہت شاہد گجر ولوں اگلے میلے واسطے 50,000 روپیہ حصہ پیا۔ مارو تاڑیاں، اگلے میلے دیاں تیاریاں۔ جانی جٹ تے وہاب گجر۔ سامنے بھائی کیہڑا صافہ لاؤن ڈیا بچیاں دا؟ ایہہ جیہڑا بھائی صافہ لاؤن ڈیا، میں اوہدا بچہ واں۔ ایدھر آ میرا ویر، اینی خطائی، اینی عوام دے وچ چھوٹے بچے دی۔ آ تے چودھری وقار جٹ کہندا، پروہنیاں نوں ذرا اج سٹنگاں ای پلاؤ۔ ایدھر آ گئے امجد ہرل جی، آ بھائی راحت۔ مہربانی کر، اینی خطائی نہیں چنگی۔ بہت شکریہ۔ چودھری محمد عارف گجر 466 والا، ایہناں ویراں ولوں 2-2 ہزار روپیہ کمنٹری باکس وچ انعام آیا۔ بہت بہت شکریہ، بڑی مہربانی۔ چودھری سجاد باجوہ اپنی گراؤنڈ آمد تے 1-1 ہزار روپیہ دوواں اناؤنسراں واسطے پیار، بہت شکریہ۔ اور میاں ویسٹ دبئی والا، اوہناں دا ویر الماس کلا، 1-1 ہزار روپیہ ساڈے واسطے انعام۔ نمبر طلحہ چشتیاں والے جٹ دا۔ ہاں جی، نمبر کہندے طلحہ چشتیاں والے جٹ دا۔ ایدھر کبڈی پاؤن واسطے آ شکیل والا مورے تر پیا۔ ہاں جی، ایدھر کبڈی پاؤندا ہویا مورے۔ ایدھر دیکھ کبڈی پاؤندا ہویا آ مورے نعیم خان پٹھان، اور پوائنٹ ہو گیا کہندے آ بالیاں دے پت دے کھاتے۔ نمبر شکیل دا۔ یار چودھری راحت دے پیسے موڑ دے، ایہنے تے سانوں کل دے نوٹاں نال رجا چھڈیا۔ فیر 2-2 ہزار، اگے وی 2-2 ہزار، آؤندیاں سار وی 2-2 ہزار، یعنی کہ 12,000 روپیہ۔ میاں اویس تے چودھری رفاق دیول، چودھری راحت دیول صاحب، ایہناں ویراں ولوں ساڈے واسطے 2-2 ہزار روپیہ محبت آئی آ۔ چودھری رفاق دیول دے وی پیسے واہ واہ۔ ایدھر عطا کہندے کبڈی پاؤندا ہویا مورے عطا۔ آ دیکھ رحمان عطا کہندے کبڈی پاؤندا ہویا۔ آ بلے بلے والا ماحول بنیا ہویا۔ ایس سمیں لگ گیا آ نعیم خان پٹھان۔ آ بلے بلے، آ مورے عطا تے نعیم خان پٹھان۔ آ کرن ٹک ٹک ٹک۔ آ ذوالقرنین دا پٹھا نعیم خان پٹھان۔ علاقہ علاقہ، گوشہ گوشہ، ورکا ورکا۔ آ جا چودھری عمار جٹ ولوں ساڈے واسطے وی 1-1 ہزار تے نہیں ماں پتر۔ ثقلین جٹ ولوں ساڈے واسطے ڈھیر مان سنمان ثقلین جٹ ولوں۔ لے بئی بھائی راحت نے جیہڑی گل کہی سی نا، پوری ہو گئی آ۔ کہندا انشاءاللہ آؤندا میلہ پاکستان دا تاریخی کراؤنا۔ تے آ دیکھ لا، چودھری عابد گجر دے بھانجے نے 50,000 حصہ پا تا ای اگلے میلے چ۔ بہت شکریہ چودھری۔ چودھری محمد عارف 466 والا، ایہناں ویراں ولوں 2-2 ہزار روپیہ محبت آئی آ۔ بہت بہت شکریہ چودھری عارف جی، تہاڈے پیار دا بہت بہت شکریہ۔ اور ساڈے علاقے دی آن، ساڈے علاقے دی شان، عزت مآب جناب رانا شفیق صاحب، بہت بہت شکریہ۔ اپنی گراؤنڈ آمد تے ایل ایس پولٹری کالج والے، 5000 روپیہ ساڈے دوواں ویراں واسطے پیار آیا، محبت آئی آ، بہت شکریہ۔ ہاں جی، ایدھر کہندے کبڈی پاؤن واسطے وہاب گجر، اور آہ پوائنٹ ہو گیا کہندے وہاب گجر دے کھاتے۔ آہ پوائنٹ استاد جی، آہ میچ دی چس کراتی۔ ہاں جی، راج دیول جی من گئے آ، بھائی وقار دیول جی من گئے آ، سٹار ہی اکٹھے کر کے لے آندے آ۔ ہاں جی، ایدھر کبڈی پاؤن واسطے فیر اگے ول ودھیا ہویا آہ والیاں دا پت شکیل والا۔ آہ دھن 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 شکیل والا کہندے۔ آہ عمر سردار ذوالقرنین ڈوگر، ڈوگر، ڈوگر۔ بلے، بلے، بلے۔ روی ڈوگرا جپھا کامیاب ہووے، چودھری طارق، چودھری عمار، رائے زہیب۔ ایدھر آ، ایدھر آ، انٹرنیشنل سردار ذوالقرنین ڈوگر۔ آ جا حاجی ایوب ورک دے یاراں کول، چودھری عمار ہوناں کول آ، چودھری سجاد باجوے ہونے کہندے ایدھر آ، ایدھر آ شیرا، تیرے واسطے انعام۔ بھائی سردار ذوالقرنین ڈوگر جی ایدھر آؤ، مہربانی۔ ایدھر پاسے طلحہ جٹ چشتیاں والا شیر۔ آ موہرے کہندے آ اویس موٹی۔ آ ماری 40 والا استاد جی انٹرنیشنل۔ ایہہ آ میری 40 والا شیر۔ اودھر رانا شفیق ایل ایس پولٹری کالج والے ساڈے یار ولوں 5000 روپیہ مان آیا، محبت آئی آ۔ پہلے وی ایہناں دا 4-5 ہزار آیا جی۔ جی آ، چودھری عارف تے رانا شفیق دوویں یار وی آ۔ اوہ پالی کی جھوٹے نوں لون دین دیا۔ آ اودھر دیکھ استاد جی پالی، آ لمبرداراں دا پت آ، آ پالی کہندے آ کم بیک ہویا کبڈی دے وچ اک دفعہ فیر۔ ایہہ آ پالی۔ لے وی ذوالقرنین ڈوگر دی بینک کول پیسے جمع کراتے آ۔ نمبر فرحان گجر دا، نمبر نمبردار دا، نمبر پالی دا۔ میں کہنا اج چودھری عابد گجر سبات راضی آ۔ 50,000 روپیہ مامے بھانجے نے وی اعلان کراتا ای آؤندے میلے دا۔ بھائی راحت نے جیہڑی گل کہی آ نا چودھری وقار جٹ نوں وی آپاں آؤندا میلہ انشاءاللہ اس توں وی تگڑا کراؤنا۔ ابوبکر ڈوگر، جانی جٹ۔ ایدھر پاسے دیکھ ابوبکر ڈوگر، آ جانی جٹ چوٹھ والا، آ سردار ذوالقرنین ڈوگر دا ویرا۔ لے وی پاسے کبڈی پاؤن واسطے ٹر پیا امجد ہرل۔ آ موہرے نعیم خان پٹھان، آ موہرے بلا ڈوگر، ڈوگر۔ اور آہ پوائنٹ ہو گیا کہندے امجد ہرل دا۔ ایہہ منڈا کہندے آ 6:35 توں بعد چ دسدا ہی نہیں۔ آ استاد جی آ رانا چاند، جیہڑا رات 12 وجے وی دس جاندا۔ آ رانا چاند دا منڈا استاد فاری گجر دا پٹھا اگے اک کنی تے رانا مہر مقبول 40 والا۔ لے وی چودھری عارف، رانا شفیق، آ منڈا کمال کر گیا۔ نمبر رانے چاند دا۔ میں کہنا اک واری بھائی ٹائم آؤٹ روکیو جی، پلیز ٹائم آؤٹ۔ اور بھائی اک اعلان سن لو، 1 لکھ تے دوواں بھراواں نے بلکہ دتا۔ چودھری جاوید رفیق والا 50,000 روپیہ اگلے میلے لئی، اور چودھری عابد گجر، چودھری اسباط شاہد گجر 50,000 روپیہ اگلے میلے لئی، میاں محمد اویس دبئی والا 30,000 روپیہ اگلے میلے لئی، چودھری رفاق دیول دبئی والا، چودھری اشفاق دیول صاحب ادھا لکھ روپیہ اگلے میلے لئی، تے اودھر چودھری راحت دیول تے ویراں ولوں 1 لکھ روپیہ چودھری قیصر دیول، چودھری فرحان دیول، چودھری طلحہ دیول، چودھری شاہد دیول اور چودھری محمد عمر دیول جی اور چودھری افضل جٹ لنگر انتظامیہ 10,000 روپیہ اگلے میلے لئی۔ بہت بہت شکریہ اپنے بھراواں دے پیار دا، زندہ باد۔ اور وقار قاری جی، تہاڈا بہت بہت شکریہ۔ رنگ برنگی دنیا تے ون سونیاں شکلاں، چنگے لوک تے یاداں دے گئے، ماڑے دے گئے عقلاں۔ ایہہ جیہڑے میلہ کراؤندے آ نا، اوہناں نوں پتہ، بھائی راحت نوں پچھ کے دیکھو۔ ہاں جی، بھائی راحت نے اور بھائی وقار دیول نے، معظم دیول، فتح شیر دیول، ایہہ دیول برادران دا گہہ گڑواں شکریہ اور پورے پنڈ دے تعاون دا شکریہ کہ جنہاں موڈھے نال موڈھا جوڑیا، ساڈے نال تعاون کیتا۔ آ وڈیاں چدھراواں نے بھائی راحت دیول نوں تے بھائی وقار دیول نوں اگے لایا آ۔ اور بھائی طاہر جٹ، بھائی شہباز گجر، الماس کلا، باس کوچ عادل سندھو، دلہ پٹھان، لڈو بھٹی، گڈو، شروز خان سعودیہ والا اور نال غلام فرید دیول، مدثر دیول، صائم پٹھان، فتح شیر، حسن جنو، حق نال سا حق نواز گجر، سارے بھراواں دا شکریہ۔ بوٹا گرایا باسا کوچ تے آ گیا امجد ہرل، امجد ہرل۔ آ موہرے کہندے پالی۔ اور پوائنٹ ہو گیا امجد ہرل دے کھاتے۔ ہاں جی، پوائنٹ ہو گیا کہندے امجد ہرل دے کھاتے۔ ہاں جی، ایدھر ہو گیا کہندے اگلی کبڈی پاؤن واسطے، اگلی کبڈی پاؤن واسطے کہندے آ ٹر پیا بھاب گجر، آ مورے جانی جٹ، آ مورے میری 40 والا، اویس موٹی، پنڈ 165 دیال پور۔ آ دیکھ لگا اویس موٹی، اویس موٹی، آ 22 کوڈیاں دے ونر، آ 22 کوڈیاں کلیئر کر کے بیسٹ ہون والا ایہہ وہاب گجر جھوٹا۔ ایدھر آ بھائی وہاب گجر، ایدھر آ۔ حاجی ایوب ولوں تیرے واسطے مان سنمان، چودھری امان ولوں وی تیرے مان سنمان، چودھری طارق رندھاوے ولوں وی تیرے واسطے، اور بھائی عابد گجر، اسباط شاہد ولوں وی تیرے واسطے مان سنمان۔ ایدھر آ میرا ویر، بھائی وہاب ایدھر آ، ایدھر۔ ایداں ٹر جداں چوری امرود توڑ کے دوڑی دا، ایداں دوڑ۔ ایدھر دیکھ نعیم خان پٹھان، آ مورے رحمان عطا۔ آ لے پھڑ، پھڑ نوٹ۔ دیکھ نوٹ۔ ہاں جی، ذوالقرنین ڈوگر کی کہوگا منڈیاں نوں، انعام نہیں ملے؟ دے ہاں یارا ایدھر 500-500۔ ایدھر آ استاد شکیل جی اور اوئے رحمان عطیہ، ایدھر آئیں پتر، ایدھر آئیں، ملک نعیم والیا، ایدھر آئیں۔ اور انٹرنیشنل ریفری استاد شکیل جی، تہاڈے واسطے وی حاجی ایوب ولوں۔ ایدھر آؤ بھائی، ایدھر آؤ۔ ہاں جی، ایدھرلے پاسے کبڈی پاؤن واسطے چشتیاں والا شیر، آ طلحہ جٹ، آ مورے جانی جٹ۔ ایدھر آ طلحہ جٹ، توں وی میرا ویر ایدھر آ سٹیج تے۔ حاجی ایوب جٹ ولوں، آ طارق رندھاوے ولوں ڈھیر مان سنمان۔ لے بئی آ لے پھڑ۔ ہاں جی۔ لے، آ جا، آ جا، تیرا نام تے آ حاجی ویکھاں، نوٹ ویکھاں، وڈی جا۔ آ جا بھائی طلحہ، آ جا، چشتیاں والا بھائی طلحہ، توں وی آ۔ پورے سٹیج تے یار۔ اسباط شاہد جٹ، ایدھر آ میرا ویر۔ ایدھر فرحان پالی تے امجد ہرل، نمبر امجد دا۔ ایدھر آ بھائی امجد ہرل، توں وی ایدھر آ۔ میں کہنا اج تے کوڈی دا سواد۔ بھائی عباس کوچ جی، ایتھوں بندے پچھے کرو۔ بھائی عادل جٹ جی، آ پھاڑی، مہربانی کرو، ایتھوں خالی کراؤ، منڈیاں نے انعام لینا۔ آ پھاڑی گجر دے شاگرد نال کوئی ناراضگی آ؟ نہیں استاد جی، ایہدے نال کوئی ناراضگی نہیں۔ رانا چاند۔ ہاں جی، رانا چاند تے میری 40 والا۔ بھائی ایتھوں سٹیج خالی کرو، مہربانی کرو۔ ایدھر ویکھ نوٹاں دی برسات۔ ایدھر آ رانا چاند، ایدھر آ، ایدھر آ میرا ویر، توں میرا بڑے دیر دا واقف آ، میرا یار آ۔ ایدھر آ رانا چاند، ایدھر آ، ایدھر دیکھ، آ والیاں دا پت۔ لے بئی چودھری جاوید رفیق والا کراچی بہہ کے سواد لیندا پیا۔ اور زین باجوہ، چودھری احتشام داؤد وڑائچ، مدینہ میڈیکوز زندہ باد۔ لے پھڑ ہاں چاند پتر، ایدھر احسن ڈوگر تے شکیل والا، احسن ڈوگر، شکیل والا، بندہ گل توں پچھانیا جاندا، شجرے دی لوڑ کوئی نہ۔ شکیل ایدھر آ پتر، تیرے واسطے انعام۔ آ گیا وہاب گجر، چل وی وہاب پا کبڈی۔ ہاں جی، ایہہ آ بھائی راحت جی، ایہہ وہاب گجر آ، فتح شیر دیول جی، ایہہ وہاب گجر آ، جیہڑا 22 کوڈیاں پا کے بیسٹ ہویا۔ آ مورے جانی 40 والا، آ دیکھ ایس سمیں لگا ہویا، آ جانی جٹ 64 والا تے وہاب گجر۔ آ دیکھ، آ دیکھ نشان ٹرالا تے کلٹس کار دا جوڑ۔ ایہہ بابے جانے گجر دا شاگرد کر گیا جانی جٹ۔ گجر آئے۔ جانی ایدھر آ، نمبر جانی جٹ دا۔ جانی جٹ 64 والیا، ایدھر آ میرا ویر، ایدھر۔ جانی ایداں دوڑ جداں چوری امرود توڑ کے دوڑی دا، ایداں آ چھیتی آ۔ کبڈی امجد ہرل دی، حاجی ایوب ورک کو آ جا، رائے زہیب بیٹھا، چودھری عمار، چودھری طارق، چودھری بلال، بہت بہت شکریہ۔ لو سجاد باجوہ جی، اج سواد آیا۔ کتھے آ، کتھے آ عابد گجر؟ آ شہباز گجر کو وی آئیں، شاہد گجر دے پٹھے کو۔ نمبر امجد ہرل دا، کبڈی پائے گا عدیل۔ چل وی۔ ہاں جی، عدیل بلٹ کہندے کبڈی پاؤندا ہویا ایس سمیں عدیل بلٹ۔ آ مورے میری 40 والا، آ دیالپور والا شیر کھلوتا اویس موٹی۔ آ وچ کہندے کھلوتا شیر جٹاں دا پت۔ آ دیکھیں کیہنوں کردا ٹچ۔ آ لگ گیا ایس سمیں۔ بلے، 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 بلے۔ اور پوائنٹ ہو گیا کہندے باہر۔ بلٹ ایدھر آ، سٹیج تے آ۔ عدیل، ایدھر آ سدھا۔ سجاد باجوے ولوں تیرے واسطے مان سنمان، عدیل بلٹ ایدھر آ۔ اج بھائی سجاد باجوہ ساڈے مہمان خصوصی آ، 75 توں آئے آ ساڈے ویر۔ آ گیا ملک نعیم پنجاب پولیس والے دا پٹھا رحمان عطا، رانے شبیر 40 والے دا پت۔ اگے اک کنی تے احسن ڈوگر، نعیم خان پٹھان، 30 سیکنڈ، ماریا ٹچ، نمبر عطے دا۔ عطیا پتر ایدھر آ سٹیج تے، نمبر عطے دا، چل وی شیرا پا کبڈی۔ ہاں جی، ایدھر کبڈی پاؤن واسطے آ منڈا اگے ول ودھیا ہویا۔ ایدھر دیکھ، کبڈی پاؤندا ہویا منڈا فیر اگے ول۔ آ موہرے کہندے لگ گیا سمیں جٹ۔ آ دیکھیں، آ کی بندا۔ بھائی رحمان تے ایدھر آئیں ماڑا جیہا، ماڑی گل سنیں۔ ہاں جی، آ دیکھ بلے بلے والا ماحول بنیا ہویا۔ بھا جی، ایتھوں تھوڑا سٹیج خالی کر دیو، مہربانی کرو، ایتھوں سٹیج خالی کر دیو۔ اور بھا جی مہربانی کرو، ایتھوں سٹیج خالی کر دیو۔ اور بلال دیول جی، ویلکم، جی آیاں نوں، ست بسم اللہ بھا جی۔ بلال دیول جی، ویلکم، جی آیاں نوں۔ حاجی ایوب ورک نے کہیا ہر بندے نوں عین سدو، اج انعام اسیں ایداں ای دینے آ۔ میں تے اگے کہیا، کہندے بھائی راحت دے میلے تے آئے آں، پر اسیں ایداں ای کرنی آ۔ ہاں جی، ایداں ای انعام دینے آ اسیں۔ لو جی، آ گیا منڈا شکیل والا۔ چل وی والیا، پا کبڈی، اگوں لگا ذوالقرنین ڈوگر دا ویر۔ آ لے پھڑ پترا، آ دے ہے۔ جی آ چودھری بلال دیول جی، ویلکم۔ آ نہیں، نہیں، میں ایدھر آ، نمبر نہیں پٹھان دا۔ لے وی حاجی راحت۔ چودھری بلال دیول صاحب، 2-2 ہزار روپیہ ساڈے واسطے انعام آیا۔ بہت بہت شکریہ، ایس ویر نے پیار کیتا کمیٹی نال اور ساڈے نال۔ ہاں جی، ایدھر کبڈی پاؤن واسطے طلحہ جٹ چشتیاں والا شیر۔ آ موہرے کھلوتا ای ایس سمیں میری 40 والا۔ آ ٹچ ہو گیا، ایس سمیں ڈبل ٹچ the اشارہ۔ استاد زاہد ریفری انٹرنیشنل دا اشارہ کہ ڈبل ٹچ اور پوائنٹ ہو گیا کہندے ایس سمیں آ ریڈر دے کھاتے۔ لے بئی طلحہ، ایدھر آ پتر۔ اچھا یار، حاجی ایوب ورک جی، بھائی عمار، چودھری سجاد باجوہ، رائے زیب جی، چودھری طارق جی، آ چینل والے تن بندے آ تے ایہناں دا آپاں اج لازمی مان سمان کرنا۔ اک بندہ چینل والیو ایں نوں بھیجیو، تہاڈے تناں دا انعام آ جائے گا۔ بھائی قاسم کمبوہ جی، اک منڈا بھیجو ایدھر۔ آ تنے چینل والے، بھائی قاسم کمبوہ، اک منڈا بھیجیو ایدھر۔ تناں دا اکٹھا ای انعام آؤنا وا۔ بھائی قاسم کمبوہ، اک منڈا بھیجو، حاجی ایوب ورک ولے اپنا منڈا بھیجو۔ ہاں جی، ایدھر دیکھ کبڈی پاؤن واسطے آ موہرے نیو انٹر نویں گڈی۔ آ دیکھ، آ بلے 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 بلے، آ موہرے جٹاں دا پت۔ آ جا وی۔ آ دیکھ۔ بھائی، ایہہ پروہنیاں نے آپ اعلان کرایا، وقار جٹ کہندے ہر کوڈی تے بندہ سد، اسیں ایداں ای پیسے دینے آ۔ بھائی، آ جاپھی ایدھر آوے، جیہڑا جاپھی نے جپھا لایا ایدھر۔ اک چینل والا آ جاوے کوئی بندہ، کیہڑا آیا؟ ایدھروں دی آ، ایدھروں دی آ، تھلیوں دی آ پتر۔ تیرے واسطے۔ ایدھر آ، ایدھر آ، نام بھل گیا۔ کنے چینل آ؟ تن۔ حاجی ایوب ورک دا۔ ہاں جی، ایدھر رحمان عطا، بلے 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 والا ماحول۔ حاجی رحمان جی، آ رحمان عطا کہندے۔ حاجی ایوب ورک جی، آ نوٹاں دی برسات۔ ہاں جی۔ لو جی، بہت شکریہ۔ شہباز دا اشارہ۔ چینل والا کیہڑا بندہ آیا؟ ایدھر آ، ایتھے آ سینٹر چ۔ لو جی، آ ساڈا ویر آ، تناں چینلاں دے پیسے ونڈنے آ توں جا کے۔ ایہہ حاجی ایوب ورک ولوں، رائے زیب ولوں، عمار جٹ ولوں، طارق رندھاوے ولوں، چودھری اسماحت گجر، شاہد گجر دا پتر چودھری عابد گجر ہونے، ایہناں ولوں اور چودھری سجاد باجوے ولوں۔ ہاں جی، بھائی عابد گجر ولوں دوواں کمنٹیٹراں واسطے 3000 روپیہ بھیجیا گیا۔ بھائی عابد گجر ولوں 3000 روپیہ دوواں کمنٹیٹراں واسطے۔ ہاں جی، ہاف ٹائم۔ بھائی فتح شیر، پوائنٹ دسیں۔ 500 روپیہ وچوں تردا وا ایہہ تناں چینلاں دا جی۔ 500 روپیہ چودھری عابد گجر دا پا دے وچ۔ اوہ بیٹھا ای، اوہ بیٹھا ای، جیہنے اگلے میلے لئی وی وڈا اعلان کرایا، 50,000۔ چودھری عابد گجر، چودھری سبات شاہد گجر ہوناں ولوں بہت سارا پیار۔ تناں چینلاں نوں 1000-1000 دے دے جا کے۔ آ گیا کہندے امجد ہرل، امجد ہرل، اگوں لگا ای میاں منیب، سردار ذوالقرنین ڈوگر دا پتر میریا، پر نمبر امجد ہرل دا۔ ایہہ نمبر آ امجد ہرل دا۔ اک واری تاڑیاں مار دیو، آ قسم لگے تاڑیاں مار دیو اک دفعہ۔ آ بھائی حاجی راحت دیول، اس علاقے دا سر کڈواں نام اے۔ اور بھائی عابد گجر اور استاد امتیاز جگا گجر، سر کڈواں نام اس علاقے دا۔ آ بھاری گجر دا پٹھا وی ایدھر آوے، رانا چاند ایدھر آ پتر، آ جا۔ آ جیہڑے نوٹ آ نا، ایہہ بینک لاگے گڈی کھلاری رہی آ چودھری طاہر، ایہہ جٹ ہوناں دے ویراں دی، چودھری شہباز گجر، راحت دیول صاحب دے بھرا وا۔ ہاں جی، اسیں تے کہیا، اوہناں کہیا توں ہر کوڈی تے بندہ سد، اسیں بیٹھے آں۔ بھائی وقار نے، بھائی راحت دیول نے سانوں سدیا، اسیں بندے راضی کرن آئے آں۔ چودھری بلال، تیرا بہت بہت شکریہ۔ بلال دیول جی، بہت بہت thank you. چودھری عابد گجر جی، بہت بہت thank you. آ گیا منڈا فیر میدان دے وچ، محمد عدیل۔ ہاں جی، ایدھر کبڈی پاؤن واسطے محمد عدیل بلٹ۔ آ میرے جانی چوٹھ والا، آ دیکھ چودھری سجاد رندھاوا جی، ایہہ آ جانی چوٹھ والا۔ آ چس سواد لیندا۔ ایدھر آ، ایدھر آ عدیل بلٹ، ایدھر آ۔ چودھری سجاد رندھاوے ولوں، آ سجاد باجوے ولوں تیرے واسطے مان سنمان۔ حاجی ایوب ورک ولوں ڈھیر مان سنمان۔ اور چودھری اسباب شاہد گجر وی اج استاد جی ڈھیر مان سنمان کرن ڈیا۔ بہت شکریہ۔ امجد ہرل۔ چودھری تجمل والا۔ امجد ہرل کہندے، آیو امجد ہرل۔ آیو امجد ہرل کہندے، آ دھن دھن کرائی جاندا امجد ہرل۔ ہاں جی، ایدھر کبڈی پاؤن واسطے جانی، آ موہرے وی جانی جٹ، آ موہرے تے گجراں دا پت لگا ایس سمیں۔ آ بلے بلے والا ماحول، آ جانی جٹ دے موہرے گجر، آ بلے بلے، اور پوائنٹ ہو گیا ایس سمیں آ جانی دے کھاتے۔ آ پوائنٹ ہو گیا کہندے جانی دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے آ والیاں دا پت، آ شکیل والا۔ اودھر چودھری تجمل باجوہ۔ لے بئی ساؤنڈ والیا، تیرا وی انعام آیا ای چودھری حاجی ایوب ورک ولوں۔ اجے تیرا انعام رہندا، مینوں پتہ، کھاتے چ لکھی رکھ اینڈ تے سہی۔ آ دے شکیل والا تے پالی۔ لے بئی چودھری تجمل باجوہ 75 والا، چودھری سجاد باجوہ جی، آئی لو you, بہت بہت thank you. ایہدے نال ہی میں کہنا ساڈے فائنل دے چیف گیسٹ وی آ رہے آ، جگہ بناؤ جی اوہناں دی۔ پر کمیٹی والیو، دو کو منڈے ایتھے سٹیج تے گھلاؤ، پچھوں کرسیاں خالی کراؤنیاں۔ دو منڈے ایتھے سٹیج تے آؤ بھائی، آ کرسیاں خالی کراؤنیاں، مہربانی۔ چودھری سعید خان نیازی، چودھری طلحہ نواب جٹ، چودھری رفاق دیول دبئی والا، چودھری منیب جٹ، چودھری خرم صاحب، چودھری ابوبکر جٹ، چودھری سخاوت، ایہہ سنگت آ رہی آ۔ بہت شکریہ جی۔ چودھری سہیل گجر، اوہدے نال نال چودھری طلحہ نواب، سعید خان نیازی، تھوڑی دیر توں بعد، چند لمحات توں بعد ساڈے سٹیج دی زینت بنن گے۔ اوہناں دے نال نال چودھری خرم، اوہ وی ساڈے سٹیج دی زینت بنن گے۔ ہاں جی، ایدھرلے پاسے رحمان عطا، آ موہرے وی، ایہہ رحمان عطا استاد جی۔ میں کہنا اج بھائی راحت، حاجی ایوب ورک دے یاراں نے، رائے منیب نے۔ وقار دیول جی، سٹیج تے آؤ، ماڑا کرسیاں خالی کراؤ، مہمان آ گئے ہن، پچھوں جیہڑے بچے نیں پچھلے پاسوں لاؤ۔ اچھا، جیہڑیاں فائنل دیاں ٹیماں نا، استاد شریف گجر کتھے آ؟ استاد جی، تہاڈی دعوت آ عرب فوڈ والیاں ول۔ بھائی ذوالقرنین ڈوگر کتھے آ؟ سردار جی، تہاڈی دعوت آ۔ عارف، 464 والا بھائی۔ عرب فوڈ سینٹر اینڈ قلفہ سینٹر، اڈا سلونی جہاز۔ 464 والا۔ چودھری عبدالستار گجر، احمد گجر، خلیل گجر، احسان گجر، عدیل گجر، عبدالستار گجر فوجی، اوہناں ول دعوت آ دوواں فائنل دیاں ٹیماں دی۔ ہاں جی، عرب فوڈ آئس بار والو، دوواں ٹیماں والوں بریانی چ بکرے۔ ہائے۔ بکرے بولنے آ استاد جی بریانی دے وچ، عرب فوڈ والیاں ولوں، بھائی عبدالستار گجر ولوں، بھائی احسان گجر ولوں، عدیل لاہور والے ولوں، احمد گجر کاکے ولوں۔ اور اج ساڈے ویر عزت مآب جناب۔ بھائی ہاراں والیا ایتھے آئیں، بھائی ہاراں والیا، بھائی مالا والیا ایتھے آئیں، مہمان آئے آ۔ چودھری تجمل باجوہ 75 والے۔ بھائی مالا والیا، سٹیج the back side تے آئیں۔ ایہناں دا ببر شیر، چودھری سجاد باجوہ، چودھری عمار جٹ، چودھری طارق رندھاوا اور نال نال چودھری جاوید والا جی، تہاڈا شکریہ۔ حاجی ایوب ورک جی، بہت بہت شکریہ۔ بھائی مالا والیا، سٹیج the back side تے بھائی مالا۔ رائے منیب جی، بہت شکریہ۔ بھائی وقار۔ لے بئی اج لینے دینے اور ویلکم جی آیاں نوں، استاد محترم، قابل عزت، قابل احترام استاد امتیاز جگا گجر جی، ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ۔ استاد امتیاز جگا گجر جی، ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ، گراؤنڈ آمد تے خوش آمدید۔ استاد امتیاز جگا گجر، بھائی عابد گجر دا بھائی وی تے یار وی تے بھرا وی۔ ویلکم جگا گجر جی، جی آیاں نوں۔ ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ بھائی عابد گجر۔ اچھا۔ ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ۔ ایہہ میرا استاد وی آ تے یار وی آ۔ استاد امتیاز جگا گجر، ویلکم جی آیاں نوں۔ بھائی عابد گجر دے ویر۔ اور رانا شفیق جتھے وی جاندا نا، اللہ سپورٹی کالج والا، بہت پیار کردا۔ چودھری عارف جی، تہاڈا بہت بہت شکریہ۔